کسوری کی یہ بات ہے، پھولوں کی برسات ہے، بی ایس اسلامک سینٹر دین کی اشاعت ہے۔ سونڈ والا بیلی چھٹی تھی کیا؟ پاجی دی ایک وڈی تنگ کر دی ہے، بڑے نو تنگ کر دی رہی ہے، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ قالوا من فعل بهذا بآلهتنا، بتاں دے پجاریاں نے جس ویلے دیکھیا انہاں دے بتاں دے ٹکڑے ہوئے پئے، کہن لگے کہ ساڑیاں معبوداں دے نال ایک کنے سلوک کیتا ہے، انہو لمن الظالمین۔ جنہیں ساڑیاں سرکارانو مارے ہے او بڑا ہی ظالم ہے۔ قالوا سمعنا فتى يذكرهم یقال له ابراہیم۔ وچوں کچھ کہن لگے ہاں اساں سنیا ہے ایک جوان دی زبان تو وہ ذکر کر رہے ہاسی کہ جاؤ خاں تواڈیاں میں معبوداں دا علاج کرانگا۔ یقال لہ ابراہیم، اس جوان نو کہندے نے ابراہیم۔ معزز سامعین حضرات، میرے تو قبل میرے برخوردار مولانا حافظ محمد حذیفہ نواز چیمہ اور انہاں تو پہلے مولانا قاری محمد ہارون یاسر صاحب خطابات فرما چکے نے، شاعر اسلام مولانا عبدالعظیم ربانی صاحب منظوم کلام پیش فرما چکے نے۔ پروگرام دا انعقاد کروان اندر سب تو زیادہ پیش نوجوانہ چو محترم محمد دین ساجد صاحب اور محترم ثاقب شہزاد صاحب اور انہاں دے دیگر جوان ساتھی، میرے مخلص بھائی پیکر اخلاص حضرت مولانا علی شیر حیدری صاحب حفظہ اللہ تعالی، اللہ انہاں نو صحت کامل عاجلہ عطا فرمائے۔ کر بیٹھے سن تے نوجوانہ دا تعارف کرا رہے سن کہ اے جوان میرے سکول دے شاگرد نے
اور دین نال بڑی انس محبت رکھ دے نے، اے دور اندر ہووے جوان تے رکھے دین نال محبت، اے خاص اللہ دا فضل تے او دا کرم۔ کیوں؟ غیر مسلم یہود و نصارہ انگریز انہوں نے کئی سالاں تو منصوبہ بندی کی سی، اساں مسلمانہ دے اندر ایسیاں چیزاں ایسے آلے واڑ دینے نے کہ انہاں دی جوان نسل برباد ہو جائے۔ کسے حد تک وہ کامیابی ہو گئے نے، لیکن مکمل انہاں دی کامیابی نہیں، اور ہوئے گی بھی نہیں انشاءاللہ۔ نبی علیہ السلام نے فرمایا ایک جماعت حق تے قائم رہے گی، انہاں دی مخالفت کرنے والا انہاں دا کوئی نقصان یعنی انہاں نو مٹا نہیں سکے گا۔ میں ماننا ساڑھے جوانہ دی کثیر تعداد یہود و نصارہ دے اس منصوبے تو متاثر ہو چکی ہے۔ کسی دی ساری رات فیس بک تے گزر دی ہے، کسی دی دن رات واٹس ایپ تے گزر دی ہے، اور کوئی ٹک ٹاک دا جیالہ بن گیا ہے۔ جواناں نو کی کہیے، کئیاں مولویاں دا بیڑا غرق ہوئے ہے۔ میں انہوں اگلے دن ایک بڑے ذمہ دار بندے دسیا، لوڑ پئی تے میں نام ہی دا سکنا، انہاں کو مولوی دا ٹائم لیا ہے تے انہیں کیا میرا اشتہار تے نام لکھنا ہے ٹک ٹاک سٹار۔ انہیں کیا حضرت مذاق ہوئے گا؟ اسا کیا مذاق؟ او مولوی تھلے ہوندہ ہے، یہ تو نچلا درجہ ہے، ٹک ٹاک سٹار تے بڑا اچھا درجہ ہے، لہذا میرے نام نہ تساں لکھنا ہے ٹک ٹاک سٹار۔ تے میں کیا پھر لکھیا نہیں رہے، کہنے لگے جتیاں کھانیاں لوگا تھا۔ انہوں شرم نہیں آئی پر سانو شرم آ گئی ہے۔ پھر ایہو جا جملہ لکھیے جے لوڑ پئی نا نام دی تے میں ساتھی دا بندہ بھی انتہائی جماعت دا بڑا ذمہ دار بندہ ہے جنہیں میں نے گھر سنائی، لوڑ پئی تے میں نام ہی دس دے آنگا۔ تسی اندازہ لاؤ اے حال ہو گیا ہے ٹک ٹاک دا۔ حکومت نے کوئی دیر بند کی تھی تو ایڈی خیر کا حکومت ساڑی مسلام دی کوئی نہیں، انہیں اپنے واسطے بند کی تھی، پہ جتیاں بڑیاں پہ رہی ہیں سنوں نوٹ تے کئی کڑیاں منڈے پٹ اٹھے، ساڑھا بڑیاں کیے ٹک ٹاک بند ہو گئی، فلاں ہو گیا فلاں ہو گیا۔ کئی ٹک ٹاک تے زندگی برباد کر رہے ہیں، لیکن میں انہاں جوانہ دی عظمت نو سلام کہنا، محمد دین ساجد صاحب جیسے، ثاقب شہزاد صاحب جیسے، اور انہاں دے دیگر ساتھی جنہاں سارے دے میں نام تو واقف نہیں، میں انہاں دی عظمت نو سلام کہنا۔ اس دور اندر جس دور اندر جوان گناہاں فتنیاں دے برباد ہو رہے نے، انہاں نے علم اٹھائے ہیں تے قرآن و سنت دا اٹھائے ہیں۔ مزید انہاں واسطے دعا گواں اللہ تعالیٰ انہاں نو اور دیگر جتنے ساڑے مسلمان جوان نسل ہے، اللہ انہاں نو انہاں فتنیاں تو بچا کے اپنے دین واسطے قبول فرما لوے۔ میں نا اجلو ایتھے آگے بیٹھا کرسی تے، اوتھے میری گل ہور سی، حیدر صاحب دے کان اندر میں کچھ ہور کہہ رہا سا، اچانک میرے دل چ خیال آیا نہیں یار اج گل جوانی تے ہی ہو جائے، اج گل جوانہ تے ہی ہو جائے، جوانہ دی جوانی تے گل ہو جائے۔ جوانی کتھے گزارنی ہے؟ ٹک ٹاک تے
سوشل میڈیا تے ٹی ویاں دے اگے کتھے گزارنی ہے؟ اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے، مشہور حدیث علماء تو سندے رہندے ہو صحیح بخاری دی، میرے پیغمبر فرماندے نے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا جدن کوئی سایہ نہیں ہوئے گا سوائے اللہ پاک دی ذات دے سائے دے۔ فرمایا 7 قسم دیاں لوکاں نو نصیب ہوئے گا، انہاں دے وچوں فرمایا ایک او نوجوان کہ جدی جوانی گزری ہے تے اللہ دی عبادت دے اندر گزری ہے، در جوانی توبہ کردن شیوائے پیغمبری۔ اگے کی آندے نے وقت پیری گرگ ظالم میں شوت پرہیزگار۔ بڑھے والے تے بگیاڑ بھی کہنا بھائی میں بالکل پلا مانا جے، میں کسی نو کچھ نہیں کہنا، ہون کیڑی تیری بہادری ہے؟ بڑھے والے او باجی میں تو کدی کو برائیاں نہیں کیتیاں، بابا جی ہوں تساں کی کرنی آنے، تساں برائیاں نہیں چھڑیا، برائیاں تو انہوں چھڑ گئی آنے۔ مزہ آمدہ ہے جوانی دے ویلے، جدو برائی جوان نو پکڑے، جوان برائی نو تکا دے وے۔ اللہ پاک دے سونے پیغمبر ارشاد فرماندے نہیں ہو جوان، جس جوان نو کو خوبصورت اور برائی دی دعوت دے وے، او جوان اگوں اللہ تو ڈر کے کہے انی اخاف اللہ۔ چپ رہو چپ رہو چپ، تو سا نہیں بولنا، تھک جو گے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جوان اللہ تو ڈر کے کہندا ہے، اس بی بی دی دعوت نو ٹھکران دیاں ہویاں کہندا ہے انی اخاف اللہ۔ پھر کہہ دیو ایک دفعہ ذرا محبت دے نال کہہ دیو، آ چھوٹیاں چھوٹیاں مشینہ ذرا آواز ہولا رکھو، بڑے بڑے ویر بزرگ بولو۔ حضرات ان بات توجہ فرما دینا آجے، باتوں لگیے جوانہ دی، جوانوں اپنیاں جوانیاں نو سنبھالو، اور بزرگانوں میں واز کر لگا ماں اپنیاں جوان بچیاں دی اس طرح تربیت کرنی ہے۔ اونا نو پرانے ساڑھے انبیاء علیہ السلام دی جوانی دے واقعات، صحابہ دے جوانی دے واقعات انہاں دے سامنے بیان کریا کرو، تے نال کیا کرو پتر اوی تے جوان سی، پتر تیرے تے کوئی نوکھی جوانی نہیں آئی، ابھی تے جوان سی نا۔ یوسف علیہ السلام تے جوانی پر جوانی آئی تے بی بی نے وس کو چھڑے ہے، یوسف علیہ السلام نے دی کو واہ نہیں چلن دیتی۔ اللہ اکبر اللہ اکبر، تے پتر تینوں کو چگل جی اٹھ کے دعوت دیتے تو پھڑا پھڑا مگر ٹر پئی نہ ماں دی پرواہ، نہ پیو دی پرواہ، نہ کام دی پرواہ، نہ زمین پانڈے دی پرواہ، دیر رات فکر ہی کو۔ اے سچے واقعات بزرگوں میں تو انہوں عرض کر رہے ہیں، جدوں کارج کو ٹائم ملے نا تے جوان پترانوں کول بالیا کرو، تے انہاں جوان پترانوں انبیاء دے صحابہ دے واقعات سنایا کرو، تے تسی سنو یاد کرو تے سناؤ، تے جوانوں تو انہوں میں واز کر لگا، تسی او لوگو حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جوانہ دی بڑی قدر کریا کر دے سن، جوانہ دی جوانہ نو پہنچ کے پہنہ نو حاصل کر دے، لشکر دے اندر داخل کر دے، حتیٰ کہ جڑی میرے پیغمبر دی مجلس شورا سی، جڑی حضرت عمر دی مجلس شورا جنہوں آج کل دی بولی دے اندر کہہ لو قومی اسمبلی دے ممبران، انہاں قومی اسمبلی دے ممبران دے اندر نبی پاک علیہ السلام دے بزرگ صحابہ بھی نے، اور انہاں دے اندر حضرت عمر نے کئی جوان بھی داخل کیتے نے۔ او کیڑے جوان سن کہ جڑے ساریاں جواناں دے نالوں قرآن پاک دا تے حدیث پاک دا بہتا علم رکھیا کر دے سن۔ مثلاً
حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ جوان تے مجلس شورا دے ممبر کسی نے اعتراض کیتا بھئی آ ویکھو نبی پاک دا وڈیرا سیابی آتے ہوئے مجلس شورا دے ممبران جنہاں نے اچھے اچھے تو ملک چلام دے مشورے دینے نے تے تسی انہاں جواناں نوں وچ بھا لیا کتھے جوان کتھے وڈیرا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے اے عبداللہ بن عباس جی آؤ ذرا اینا دا جواب اس طرح دے دینا ہے حضرت عبداللہ جی یہ دسو کہ قرآن پاک دی سورت جڑی ہے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا حضرت عبداللہ بن عباس جی دسو نا اے سورت سانو سبق کی دیں دیئے حضرت عبداللہ بن عباس فرمان دینے اے سورت سانو نبی پاک دی وفات دی اطلاع پی دیں دی سی کہ نبی پاک تو جنہ اللہ نے کم لینا سی لے لیا سونے پیغمبر ان اللہ دیاں تسبیحاں تے حمداں زیادہ بیان کرو استغفار کریا کرو ان لوگ کی فوجاں تے گروہاں تے گروہ تواڈے دین وچ آن گے حضرت عمر بن خطاب فرمان دینے لو آج گل جیڑی گل ابن عباس نے کہیے اوہی گل عمر بن خطاب نے کہیے اے جے گل اے نوجوان ہے لیکن جوانی وقت اللہ نے نو اینا فہم دیتا ہے فقہ بڑی دیتی ہے سمجھ بڑی دیتی ہے دین دی پھر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ فرمایا کر دے سن جوانوں فارغ نہ رہا کرو جوانوں میں کدی گل کر رہا ہوں حضرت عمر بن خطاب خلیفہ راشد دی حضرت عمر فرما دینے جوانوں فارغ نہ رہا کرو کیونکہ ایڈا جوان فارغ رہندا ہے شیطان انہوں اپنے چنگل ویلا لیندا ہے شیطان انہوں اپنے کمے لا دیندا ہے حضرات ان بات توجہ فرما دینا آجے حضرت علامہ احسان علیہ ظہیر رحمت اللہ علیہ جس ویلے اللہ پاک نے انہاں دے کلو کم لیا جماعت دی نظامت ملی ہے حضرت علامہ رحمت اللہ علیہ نے سب تو پہلے اہل حدیث یوتھ فورس بنائی حفصہ 35 شاہ جمال جدو پہلا اجلاس ہویا میں بھی وہ شامل سا حضرت علامہ صاحب دا دفتر 35 شاہ جمال لاہور سے یوتھ فورس قائم کی تھی کہنے لگے میری جماعت دا سرمایہ نے جوان اساں انہاں نوں سامنے ضائع نہیں کرنا حضرت علامہ صاحب رحمت اللہ علیہ نے تحریک چلائی سی کہ اس ملک دے اندر نظام لے آنے تے اسلام دا لے آنے حضرت علامہ صاحب رحمت اللہ علیہ نوجوانہ دے اجلاس بلایا کر دے انہاں دی تربیت کریا کر دے علماء کرام دی ڈیوٹی لاندے کہ انہاں دی تربیت کریا کرو حضرت علامہ صاحب نے پر یوتھ فورس نے ایک دستور دیتا سی تواڈیاں ذمہ داریاں کی نے انہاں دے اندر مساجد دی حفاظت کرنا اس طرح علماء کرام دا دفاع کرنا حفاظت کرنا حضرات توجہ کرے آجے حضرت علامہ صاحب رحمت اللہ علیہ نے حضرت عمر دی وصیت نصیحت عمل کر دیا اینا نوجوانہ نو کمے لا دیتا سی کیونکہ جس ویلے جوانی آن دیئے تے جوانی کم مانگ دیئے کم بزرگوں ہے گل بڑے دھیان نہ سنیا جے موضوع ہے اصلاح معاشرہ تے میں اصلاح معاشرہ دے ایک پہلو لے لیا جی معاشرے دی اصلاح کرنے میں سب تو مین کردار نوجوان دا ہوتا ہے میں اس واسطے اس مضمون نو لیا ہے حضرات ان بات توجہ فرما دینا آجے حضرت اللہ میں عرض کر رہا جڑا جوانی چڑھ دائے او دا خون گرم ہوندائے او کم منگدہ منو کسے نہ کسے تیانے لایا جائے جدوں اپنے جوان پترانو فارغ رکھو گے پھر شیطان انہوں تیانے لائے گا تیانے لائی رکھو انہوں تیانے لائی رکھو پتر چل موکل
اتھے جا کے ہاں جی میں ہوئی لگا گل کر انشاءاللہ میں بزرگاں دی گزارش کر لگا نا بزرگاں نو عرض کر لگا انہاں دی ذمہ داری میں لان لگا بزرگاں دی اصلاح شرعی ذمہ داری حضرات ان بات توجہ فرمان دے ڈایا جے توجہ مولانا حیدری صاحب نے بزرگاں دا کنا فکر ہے کہنے نے بزرگاں نو کہو کہ تسی انہاں دی سرپرستی کہو کہ دے بزرگ ناراض نہ ہو جان بزرگاں ناراض کیوں ہونا بزرگاں تے میں واز کرن دے ہاں بزرگانوں کے نام اپنیاں مامانوں کے نام اپنیاں بزرگانوں کے نام ان اپنے جوان اولاد نو فارغ نہ رہن دے آجے چل پتران صبح اٹھ کے فجر دی نماز جماعت نہ پڑھ او دے تو بعد فلانی جگہ تے چلا جا اپنی مسجد اندر دجی اندر تیجی اندر اوتھے ترجمے دی کلاس سے جا کے ترجمہ پڑھ اور ترجمہ پڑھ کے آیا ہے اچھا بیٹا اس طرح کر لیں تھوڑا جا واق بھی کریا اچھا بیٹا ہن اس طرح کر لینا بیٹا ہون اس طرح کر کے ناشتہ کر لے فلانا کم کرنے والا پٹھے وڑ لیا فلانا کم کر رہا جس ویلے آ گیا بیٹا ہون تھوڑی دیر آرام کر لے جدوں آرام کر کے اٹھے آئے اچھا بیٹا ہون تیری ذمہ داری ہے تیری ذمہ داری ہے اچھا بیٹا ہون اس طرح کر تسی 15 منڈے رل کے تے اپنی ایک تنظیم بناؤ ہون تنظیم تساں بنا لیے پورے پنڈ دا چکر لاؤ کہ بزرگانوں بچیاں جوانانو بڑے پیار نال انہاں نو دعوت دیو بزرگو مسجد ویچاؤ اذان ہو گئی ہے مسجد دے ویچاؤ 2-4 منڈے ایس گلی ٹر جو 2-4 اگلی گلی ٹر جو میں عرض کرنا وا کہ انہاں نو دنیا دیاں اپنیاں ضرورتاں اور دین دیاں کماں دے دھیانے لائی رکھو فارغ رہن گے حضرت عمر نے کیا سی شیطان انہاں تے مسلط ہو جائے گا جوان کم منگدا ہے حضرت علامہ صاحب نے کم دیتا سی منڈیاں اس وقت اس دور دے منڈے اللہ جاندا ہے اج بھی حالانکہ دن رات علامہ صاحب انہوں کم دسی رکھ دینا اج لاہور جلسہ ہے اشتہار لاؤ اشتہار لگے نے علامہ صاحب بینر لا کے آؤ بینر لگے نے بینر اج جدوں موچی دروازے جلسہ ہے نا ساڈے گجران دا لاہور 18 اپریل تے ساڈے گجران دا نوجوان بینر لان واسطے اتے چڑھے ہے کرنٹ پئی اس بچارے دے دوویں ہاتھ جڑے معذور ہو گیا ہے تے جدوں کدی گل کرو تے فخر نال کہندا ہے میں علامہ صاحب دے جلسے دا بینر لان ڈیا سا جنہ او دور چ کم کیتا ہے یقین جانو کئی مرتبہ ویکھیا کہ گل کر لو نا تے اکھاں چتھرو آ جاندے نے انہاں دیاں حالانکہ علامہ صاحب دن رات انہاں نوں کوئی رکھ دے سن نوجوان کم منگدا ہے جوان کم منگدا ہے کم اللہ ساری جماعت نو ایسے لیڈر دے وے جڑے نوجوانہ تو دین دا کم لیندے رہن حضرات ان بات توجہ فرمان دے ڈایا جے عرض کیتا ہے اور باتوں لگی ہے جوانہ دی سب تو پہلے میں تذکرہ کرا حضرت ابراہیم علیہ السلام جوان دا حضرت ابراہیم علیہ السلام دے زمانے دے اندر لوکی بتاں دے پوڈاری نے لوکی سورت دے پوڈاری نے لوکی چند دی پوجا کر دے نے ستاریاں دی پوجا کر دے نے پھر بتاں دی تے بہت زیادہ ہی پوجا کر دے نے اور قرآن پاک نے بیان کر دیتا ہے حضرت ابراہیم تبلیغ کر دینے قوم نو تے قوم کے دیئے ابراہیمہ تینو ہر ویلے تبلیغ دی پئی ہوندی ہے چل آئے ساڈا میلہ لگیا تمہیں شگل میلہ ویکھیا ابراہیم علیہ السلام ٹر پہ رات جا کے بہ گئے انی سکیم میری ذرا طبیعت ٹھیک نہیں یہ جھوٹ نہیں سی بعض دفعہ بندے دی طبیعت پہ کچھ نکاحت آ جاندی نکاحت آئی میری ذرا طبیعت ٹھیک نہیں یار تسی ہو آؤ حضرات ان بات توجہ فرمان دے ڈایا جے مقول ادھر بات را توجہ کر دے ڈایا جے مقول ادھر پنجاب دا جیڑا بھی وزیر اعلیٰ بندہ ہے او دی ڈیوٹی لاندے نے حضرت داتا صاحب یعنی پیر یعنی جناب علی حجویری دی قبر نو گسل دے ہن گسل دیندا چاہتا چڑھاندا بڑی سعادت محسوس کردا ہے لیکن ساڈے پنجاب دا ایسا بھی وزیر اعلیٰ رہا ہے اختلاف سیاسی
اپنی جگہ، لیکن ایسا وزیر اللہ رہا جڑا موقع سی جنہیں اپنے دور دے اندر ایک دفعہ بھی غسل نہیں کی دیتا. جدوں غسل دین دی واری آئی اپنے گھر ٹر گیا. اور سرکار ہی تھے غسل دینے. بھائی میری امی نے سنیا کلا سی اس غسل نو، میری امی دی اطاعت بہت ہی واجب سی میرے تھے. معقول عذر شرک تو بچ گیا. حضرات ان بات توجہ فرما دے ڈایا جے، توجہ میرے دوستاں تے ویراں توجہ کر دے ڈایا جے، میرے دوستو بزرگو بات توجہ فرما دے ڈایا جے. حضرت ابراہیم علیہ السلام نے معقول عذر پیش کر کے پیچھے رہ جاندے نے. جدے جوان اگے نکل گئے تے بڈھے پیچھے جھانڈے نے. تے انہاں نو حضرت ابراہیم علیہ السلام انہاں بڈھیاں دے سامنے کہندے نے جا لو تاڑے اج مبوداں دا گھر میں لاج لینا وا. جس ویلے ٹر گے فَجَعَلَهُمْ جُذَاذًا إِلَّا كَبِيرًا لَهُمْ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ. کوڑا پھڑے آتے سارے نہ دے معبوداں دا قتل کر دیتا ہے، انہاں نو ٹک دیتا ہے، انہاں نو کٹ دیتا ہے، انہاں نو وڑ دیتا ہے. جڑا سب تو بڑا بوسیوں نو رحم دیتا کئیاں مفسران نے لکھے آئے کوڑا او دے موڑے تے رکھ دیتا ہے. ہن جس ویلے آئے نے آکے ویندے نے ساڑے معبوداں دا حال کی ہویا ہے. کہندے نے قالوا من فعل هذا بآلهتنا انہو لمن الظالمین. سبحان اللہ. بآلہتنا اللہ نے انہاں دی گل نقل کی تھی. او الہ کہندے سن اپنے انہاں معبوداں نو بتاں نو. کیوں؟ الہ دا معنی خدائی اختیار رکھن والا. انہاں لوکاں نے خدائی اختیار دیتے سن اونا بابیاں نو. جڑا بابا فوت ہو جاندا او دی مورتی پتھر دی بنان دے، لکڑ دی بنان دے، پتل دی بنان دے، انہوں اختیارات دے دیں دے. جڑا اے بھی رب دا بنایا ہویا ہے، اے اولاد دیندا ہے، جڑا عزت دیندا ہے، فلانا کم کردا ہے. پھر شیطان جڑے جنات نے کئی مرتبہ انہاں وچ حاضر ہو جاندے نے، حاضر ہو کے تے لوکاں دا ایمان پکا کر دیں دے. جیسا کہ سن قبرہ للنسائی دے اندر اور اسی طرح مسند ابی اللہ دے اندر اللہ پاک نے سونے پیغمبر نے فتح مکہ تو بار حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی ڈیوٹی لا دیتی ہے کہ جاؤ جا کے عزا دا دربار ٹھا کے آتے قتل کر کے عزا. حضرت خالد رضی اللہ عنہ گئے تے ویکھیا لوکی اتنے درخت سن نہ دربار تے او دی بڑی پوجا پاٹا کر دو نہ درخت وٹ چھڑے. آگے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے اے یا رسول اللہ میں ٹاٹو آیا. فرما کوئی چیز نظر بھی آئی ہے؟ جی کوئی نہیں. نبی پاک نے فرما دوبارہ جا ارجے واپس لوٹ. تو پھر عزا نو وڈیا ہی نہیں، عزا نو کٹیا ہی نہیں. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ نو دوبارہ جاندے نے. جس ویلے او دے کمرے دے اندر داخل ہو کے نو توڑن لگے نے تے پہاڑ دے اتے لوکی چڑھے نے واسطے پاندے نے، لیکن خالد نے کسے دی بات نہ سنی. جس ویلے اے دی اے بت نو توڑن لگے نے، دیوتی سی عورت دی تصویر سی، مورتی سی، بت سی، اینو لگے نے توڑن. ایک کالے رنگ دی عورت ظاہر ہوئی، والوں دے کھلرے نے، ننگی عورت وال کھل رہے، رنگ کالا، مٹی پھڑ کے جلدی نے اپنے سر تے پان لگ پئی. حضرت خالد نے پھڑی تلوار ٹوٹے کر کے رکھ دیتی. دربار بھی ٹایا، کوٹھا بھی ٹایا. نبی علیہ السلام نے خبر دیتی. آپ نے فرمایا ہن ٹھیک ہی تا ایسی عزا جڑی تو قتل کیتی ہے. جننی بت دے وچ وڑ کے بول دی، لوکاں نال گلاں کر دی. لوگ کہندے بابو دی جی میں موسیٰ علیہ السلام دے زمانے چنیسیوں نے بناتا وچھا تے او دا سوراخ رکھیا ہوا پوے جی میں بیسری نو پیپنی نو ہوا پہن دی ہے تے بول دی ہے.
وہ بولے لوگ کہنے گیا سچا رب بھی اب ویلا بولن رب دے وچ آ گیا ہی آ جڑا نا رب وچ آنے والا عقیدہ یہ اتھوں چلیا ہے یہودیاں تو رب وچ آ گیا ہی ہن بھی کہ کہندے نے اللہ حلول کر جاندا اپنے ولیاں دے وچ انا للہ و انا الیہ راجعون حضرات ان بات عرض کر رہے آماں کہ بات عرض کر رہے آماں جوانہ دی بات کر لگا ماں حضرت ابراہیم دے بارے کہندے نے جس ویلے کہندے نے ایک انہیں کم کیتا ہے اور کچھ بابے جنہ نے ابراہیم تو سنیا سی وہ کہندے نے قالو سمعنا فتح یذکرہم یقال لہو ابراہیم حضرت او کہندے نے اساں ایک منڈے دے کولوں سنیا سی او کہندا سی او جوان جنوں ابراہیم نامی کہندے نے او جوان کہندا سی تسی جالو میں تواڈے معبوداں دا اعلان کراں گا ہن دسنا چاہنا واں گل جواناں دی ہو رہی ہے حضرت ابراہیم علیہ السلام جوان نے جوانی ویلے کیسا انہاں نے کارنامہ کیتا ہے انہاں دے بتاں دے ٹکڑے کر دیتے نے انہاں دے بتاں دے ٹکڑے کر دیتے نے ہن ایویں بڑے غصے وچ آئے نے کہ ابراہیم علیہ السلام نو اساں اگ لاکے تے ساڑ دینا ہے ہن کہندے کی نے گل بڑی حیرانگی والی اللہ پاک نے قرآن نے بیان کر دیتی ہے حالانکہ معبود پڑھی دے الہ پڑھی دے کہ بندیاں دی مدد کرے اپنے عبادت کرنے والیاں دی مدد کرے لیکن ایڈے پاگل نے شرک جتھے آ جاوے بندے دی عقل تے مت مار دیندا ہے بندے دی عقل تے پردہ پا دیندا ہے ہونے کی کہندے نے کہندے نے قالو حرقوہ فانصروا آلہتکم ان کنتم فاعلین انہوں پھڑ کے ساڑو تے اپنے معبوداں دی مدد کرو لے پاگل ہوئے مدد تو نہ تواڈی کرنی ہے تسی انہاں دی کرن ڈے ہو ساڈا تے معبود ہووے جڑا ساڈی مدد کردا ہے اسی او دی نہیں کردے او ساڈی کردا ہے لیکن وہ کہندے نے اپنے معبوداں دی مدد کرو انہوں پھڑ کے تے ساڑ دے وہ پھر انہوں نے کی کیتا قالو ابنو لہو بنیانا فالکوہ فی الجحیم انہوں نے بہت بڑا گڑا کھودے آئے جنہوں خندق کیا جاندہ ہے وہ دے اندر بڑا بالن جمع کر دیتا ہے انہوں آگلا دیتی ہے جدی حرارت میلہ دور پہ جاندی ہے حضرت ابراہیم علیہ السلام نو کہندے نے ابراہیم ایڈے وے چھال مار کہندے نے میں کیوں مارا تو انہوں میرے تے گسا تے سوٹ لو ہن آگ دا سیکا اینا سی کوئی ڈردہ نیڑے نہ جائے کہندے نے میں کیوں چھال مارا ادھر گل تے غور کرے اج کل بھی کئی آندے نا چل انکار اگ بال چھالاں ماریے جڑا سچا ہوئے گا بچے گا شریعت نے منع کیتا ہے ہو جائے مبالے تو شریعت نہیں ہو جائے مبالے دی اجازت دینی ایمی جذبات چاہ کے ہو جائے مبالہ قبول نہ کریا کرو اللہ ہوا شریعت کے اندر یہ کٹھے ہو وہ بیوی بچے لے ہو آپ آؤ او بھی آن یا اللہ جڑا جھوٹا ہوتے لعنت کر اور اللہ پکڑے گا دنیا ویکھے گی مرزے نے کیا سی نا جڑا جھوٹا ہوئے سچے دی زندگی چ مرے تے مولانا ثناء اللہ عمر شرح محلہ مرزے تو 40 سال بعد زندہ رہے آیا نا مزہ مبالے دا ہن جیڑی میں بات کرنا چاہنا موتے غور کر دے ڈایا جے حضرت ابراہیم نے ایک منجنیک دے اندر بیٹھان دے نے منجنیک اج میں پینگ نہیں ہوندی پینگ دی شکل تے وڑا گوپیا جانور ڈانے ہاں ہون او پینگ دے وچ انہاں گوپیا بنیا وڈی ساری پینگ منجنیک اور اے جنگی ہتھیار بھی سی بہت بڑا حضرات ان بات را توجہ فرمان دے رہا جے منجنیک دی اندر انہوں بٹھایا ہے پھر پینگ دا چوٹا دیتا ہے ہلاراں دیتا ہے جس ویلے 2-4 ہلاریاں تو بار ہلاراں مکمل ہو جاندہ ہے
اگ دے اندر جا پیندے نے اتوں آواز آ گئی توجہ بھائی توجہ دیکھو جڑا بندہ جڑا جوان اپنی جوانی رب واسطے وقف کرے پھر میرا اللہ کیوں دیا حفاظت کرتا ہے اتوں آواز آ گئی اگ نو آواز آ گئی ہے فرمایا قلنا یا نار کونی بردم و سلاما علی ابراہیم سبحان اللہ تے پھر تعلق بھی تے رب نال ایڈا گہرا سی ایڈا پکا بھروسہ سی رب تے تفسیراں نے لکھیا ہے اللہ نے فرشتے نو گھلیا بارش دے نو حضرت ویکھو سارے دشمن تواڈے خلاف کٹھے ہوئے جے کہو تے میں بارش وسا کے تے اگ بجھا نہ دیاں حضرت ابراہیم فرماندے نے ذرا تے دس نہ مینوں تینوں اللہ نے میری مدد نو کلیا یا آپ آیا جی میں آپ آیا فرمایا مینوں اللہ تو علاوہ تیری مدد دی لوڑ نہیں حسبی اللہ نعم الوکیل نعم المولا و نعم النصیر مینوں میرا اللہ ہی کافی ہے جڑا اچھا کار سا دے ہن جس ویلے انہاں نو اگ اندر سٹ دیتا ہے اللہ فرماندے نے اے اگ میرے ابراہیم تے ٹھنڈی ہو جا اینی بھی ٹھنڈی نہ ہوئی مت میرے ابراہیم نو سردی لگنی شروع ہو جائے ہاں جہنم دے 8 طبقے نے نا اونا جو ایک طبقہ او بھی ہے جتھے ٹھنڈ ہونی ہے انتہا درجے دے یہ بھی تفسیرہ نے لکھیا ہے ہونا بھی ہو جہنم چھے حضرت ابراہیم دے بارے اللہ فرماندے نے اگے ٹھنڈی ہو جا لیکن اینی بھی ٹھنڈی نہ ہوئی کہ ان میرے بندے نو میرے جوان بندے نو کتے سردی لگے فرمایا قلنا یا نار کونی بردم و سلاما علی ابراہیم سلامتی والی ہو جا اور جس ویلے اگ اندر ابراہیم نو سٹے آئے تماشگیر تماشا پہ ویندے نے ابراہیم ہونے سڑے گا حضرت عائشہ فرما دیا نے کہ نبی پاک علیہ السلام فرما دینے ان ابراہیم لما القی فی النار لم تکن فی الارض دابت الا اطفأت النار غیر الوزغ فإنها كانت تنفخ عليه فأمر رسول الله بقتله میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دینے جس ویلے ابراہیم اگ اندر نے دنیا دے سارے جانور اگ نو بجھان دیاں کوششاں کر دے سن پر کرلا جڑا اگ نو پھوکا مار کے تیز کردا سی نبی پاک نے فرمایا جتھے میرے نو مار دیو کرلا چھپکلی کرلا نسل تے ہوئی ہے نا کچھ چھوٹ جہن بکریاں کو ٹیڈی بکری کو دیسی بکری کرلی چھپکلی کرلا رنگ بدلنے والا جنیاں بھی یہ قسمہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آپ فرماندے نے اینو قتل کر دیو نو مار دیو کیونکہ اے پھوکا مار کے اگ نو تیز کردہ سی اور میرے پیغمبر دی حدیث توجہ فرماندے نہ آجے بخاری تے ابن ماجہ دی روایت پھر میرے پیغمبر فرماندے نے جیڑا سکرلی تے چھپکلی نو پہلی سٹ اندر مارے اللہ پاک اس بندے نو 100 نیکی عطا کرے گا تے جدا پہلا نشانہ نہ لگا دوجے چ ماریا سواب کٹ گیا جدا دوجہ بھی نہ لگا تیجے چ ماریا اور سواب کٹ گیا ایک کہن دا کی مطلب سی نبی علیہ السلام دا کی مقصد سی یہ مقصد سی پیڑا دشمن ہے انہوں پہلی سٹے چنگی ٹکا کے مارو بس پہلی نہ چلے بعض لوگ کہندے نے وہ چھپکلی نہیں وہ کرلا سی جے چھپکلی نہیں
حضرت عائشہ صدیقہ نے اپنے گھر اندر وہ نیزا کیوں رکھیا سی؟ اما جی گھر اندر نیزا کیوں رکھیا جے؟ حضرت اما عائشہ صدیقہ فرما دیا نے جس ویلے مینوں اے کرلا چھپکلی نظر آندی ہے میں اینوں مار دینی ہاں، اس واسطے میں رکھے آئے۔ ہن دسیا کہ کرلی ہووے چھپکلی ہووے کرلی کرلا اے سارے اسے نسل چونے نہ دیاں قسماں لینداں نے۔ اس واسطے میرے دوستاں تے ویراں میں عرض کر رہا ہن بات کر رہا سا جوان دی۔ حضرت ابراہیم خلیل الرحمن علیہ السلام جوان نے، ہن جوان نے اپنی جوانی لائی تے اللہ واسطے لائی، قیامت تک ابراہیم علیہ السلام دا نام اللہ نے زندہ رکھیا۔ تسی کہو گے وہ تے اللہ دے نبی سن تاں زندہ رہ گیا، احسان الہی ظہیر رحمہ اللہ نبی سن؟ بولو اللہ دے نیک بندے سن نا، کنی 35-40 سال ہو چلے دنیا تو گیا ہوں، اج بھی لوگ انہاں دا ذکر کر رہے، اپنے تے اپنے بیگانے کر رہے ہیں۔ حضرات میں کنہ دا ذکر کرا علماء اکرام جنہاں نے دین دے کم کیتے نے، اللہ پاک نے انہاں دے نام زندہ کر دیتے نے۔ حضرات عرض کر رہا ہاں کہ نام انہاں دے اللہ پاک نے زندہ کر دیتے نے۔ آئیے میں ہن نبی تو علاوہ دو جواناں دی گل کر لگا ہاں۔ اے جوان کیڑے نے؟ ارے جوانی پہ چڑھ دے نے، جوانی اجے چڑھے نے، نوجوان نے، نوی جوانی آئی ہے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ بیان کر دینے کہ جنگ بدر دے موقع تے جدوں نبی پاک نے صفاں قائم کروائیاں نے، میں اپنے سجے تے کھبے ویکھے ہیں، سجے تے کھبے دو بچے جڑے جے جوانی چڑھے نے، تے میں بڑا پریشان ہویا۔ میں کہاں کہندے نے میرے دائیں تے بائیں، ان جڑے لفظ حدیث تے مضمون دے بارے میں پڑھا، اِذَلْتَفَتُّ فَإِذَا عَنْ يَمِينِي وَعَنْ يَسَارِي فَتَيَانِ۔ فتن فتن کہندے نے جوان نو، فتیان دو جوان، حدیث السن جڑے جے جوانی چڑھے نے، نوی جوانی۔ فرما دے نے میرے سجے تے کھبے تے میں بڑا پریشان، کاش کہ میرے کل بھی بڑے کوئی جنگجو بہادر ہوندے، لیکن دو صفاں قائم ہو گئیاں نے۔ مینوں انہاں نے پوچھے آئے یا ام ارنی ابا جہل، چاچا جی سانو ذرا ابو جہل تے بخایا جے کیڑا ہے، کیونکہ انصاری سن نا، ابو جہل قریشی سی، انہاں ویکھیا نہیں سی، یہ مدینے دے سن و مکے دا سی۔ حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ پہ فرما دینے جدو انہاں نے مینوں پوچھے آئے کہ ابو جہل کیڑا ہے، میں اشارہ کیتا ہے او جڑا صفا درست پیا کراندا ہے او وے ابو جہل۔ ہن بات را توجہ فرما دینا آجے، فشدا علیہ مثل السقرین حتی ضربا۔ حضرت عبد الرحمن بن عوف کہندے نے میں کہنا سا میرے سجے کھبے بچے آگے نے، کاش کو جنگجو بہادر ہوندے، لیکن انہاں نے تے بڑے بڑے جنگجو بہادرانوں ہی پیچھے کر دیتا ہے، انہی دلیری وکھائی ہے۔ فرماندے نے جویں باز شکار نو چپڑ دے اس طرح بازاں دی طرح چپٹے، سدھے ابو جہل تے گئے قتل کر دیتا۔ حضرات ان ایوی جوان نے عوف دا بیٹا آنکھیں عبد الرحمن صف ہے پہلی موقع بدر میدان سجے دے کھبے ڈٹھے دو جوان ہوئی حیرانی میرے تائیں، سجے پاسے والا مینوں بڑک کے آخدا
کیا پتا جے تانو ابو جہل نہ پاک دا سن کے گل او دے ول میں چاک دا کی کہنا ہی ابو جہل تائیں سونیا اے کہندا میں مومن عوام نو دیندا اے گالی ساڈے نبی سلطان نو کھاتی اے قسم ماراں کھاتی اے قسم ماراں اس بیمان نو یا مر جاگا آپ اونی جائیں اجے او نہ ہٹیا مینو دوجا پوچھام دا چاچا جی کدرے ابو جہل دسیام دا اجے میں دوجے نو سا پوچھنا چام دا دسے ابو جہل میرے تائیں میں اشارہ کر دیتا ہے سن دیا سار دو میں سن دیا سار دعا بنیاں نے تاریاں جویں باز ہے پیندہ اتے چڑیاں نہ کاریاں جوڑ کے کندے پہنچے مار او ڈاریاں خوف نہ رہیا دعا تائیں ابو جال کوڑے تے اے پیدل بچارے پیا صفا بناوے او بھی پہنچ گے تارے سدھے وچ وجے ڈر خوف تارے ماری تلوار کوڑے تائیں کوڑے دی لات وڈی ایڈی تلوار جے کافر دی لات وڈی کافر دی لات وڈی تجھے سردار جے زخمی سخت ڈگا کافر بدکار جے اڑنگ دارے آئے اونی جائیں حضرات ان اے بھی تے جوان نے ان توجہ فرما دے ڈایا جے میں ساریاں جوانہ دی قدر کرنا لیکن گل ہو رہی ہے جڑے دین دا کم کر دینے انہیں ویکھو میں بار بار محمد دین ساجد دا نام لینا ساکب شہداد دا نام لینا اجے میں نو کئیاں جوانہ دے نام دا پتہ نہیں چلیا کیوں میں نام پیا لینا ماں اور بھی تے بیٹھے نے اس واسطے بار بار نام لے رہا ہے دین دا کم کر دینے دین دا او جوان اللہ نو پیارے ہو گئے جنت دے مہمان بڑے نے تے اسی آج اپنی مجلس میں انہاں دا ذکر کر کے تے فخر کر رہے ہیں جوانوں دین والے پاسے آؤ دین دا کم کرو رکھو ٹچ موبائل رکھو لیکن ادا استعمال اچھا کرو استعمال ادا اچھا کرو سوشل میڈیا دا حضرات ان بات را توجہ فرما دے رہا جے بات کر رہے ہیں جوانہ دی بات کر رہے ہیں جوانہ دی بات کر لگا مدر بات توجہ فرما دے رہا جے جوان ہوئے تے غیرت دا پیکر ہوئے حضرت ابو صاحب رضی اللہ تعالیٰ فرما دے نے حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ اپنے کردی بیٹھ دے اندر نماز پہ پڑھ دے نے نفلی نماز میرے پیغمبر فرما دے نے لا تجعلوا بیوتکم مقابرا بھول گئے ہو پھر پچھلے پھر بھول گئے نے محبت دے نال ذرا کبو ذرا مل کے کبو اللہ اکبر محترم جناب نواز شیما صاحب حضرات ان بات را توجہ فرما دے ڈایا جے توجہ عرض کر دیتا ہے اللہ پاک نے سونے پیغمبر فرما دے نے اپنے آقرانو قبرانہ بڑھاؤ فرض نماز مسجد دے اندر پڑھو نفلی نماز اپنے کران دے اندر پڑھیا کرو کرانو قبرانہ بڑھاؤ ابو سعید خدری رضی اللہ عنہ اپنے کان اندر نفلی نماز پہ پڑھ دینے ایک بندہ انانو ملن دے واسطے آیا تے بہ گیا تے لاگے نا بالن والیاں لکڑیاں پئیاں سن انہاں چوں حرکت جی ہوئی اس بندے نے غور کیتا ویکھیا تے وچ سپ آواز دیتی دوڑا دوڑا سپ نو ماریے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نے
اشارہ کیتا نہ ماریا جے نہ ماریا جے نماز پڑھ دیاں ضروری اشارہ کر دیتا ہے جس ویلے نماز تو فارغ ہوئے نے تے ابو سعید نے میرا بازو پکڑے آئے میں انہوں ایک مکان تے لے جاندہ کہندہ مکان پہ دیکھنا ہے ساڑھا فلانا نوجوان سی رشتہ دار اکو ماں پیدا بیٹا والدین دا کلوتا بیٹا شادی نمی ہوئی ہے شادی نمی ہوئی ہے ادھر میرے پیغمبر نے ساریاں نو آڈر دے دیتا خندق کھودن دے واسطے یہ بھی جوان چلا گیا میرے پیغمبر دے صحابہ جدوں آرام کر لگے نے نبی پاک فرما دے نے اے جوان تیری شادی نمی نمی ہوئی ہے ساریاں نے ایتھے کہلولا کرنا ہے لیکن تو اپنے کر چلا جا میرے پیغمبر السلام جوانہ دے جذبات دا کنا خیال رکھ دینے اس واسطے میں عرض کرنا جوانہ دے نال کام بھی لو پر انہ دے جذبات دا خیال بھی رکھو علامہ صاحب انہ تو کام بھی بڑا لیں دے کھانا اپنے نال بھی بہتر کھوان دے سان کہ انہ جوانہ نے کام کرنے نے بزرگو انہ کو کام بھی لو انہ دیسی کیوں بھی کھوایا کرو سارا ویچ ہی نہ چھڑیا کرو دودھ بھی پیا کرو پتر روٹی کھا دیا نال دودھ پی اجے میں مینوں روٹی کھوان دے نال دودھ پیا جائے اللہ تو انہوں جنت نصیب کرے آمین نہ کیا آجے بلہ جانا ہے کیا دیو آمین حضرات ان باتنا توجہ فرمان دے ڈایا جے توجہ عرض کر دیتا ہے میرے پیغمبر فرمان دے نے فرمایا تو اپنے کر چلا جا لیکن خالیتی نہ جائیں ہاتھ اندر نیزہ لے کے جائیں یہودی ساڑے دشمن نے کوئی تینوں نقصان نہ دے دے وے اور صحابی نے چھوٹا نیزہ پھڑ لے آتے کر کل پہنچے اے دی نوی بیائی دلہن بار گلی دے دروازے تے کھڑی ہے جوان غیرت مندے اے لفظ تساں بھی دوران ہے جوان آواز نہیں آئی نہیں جب تک آواز نہ آئی میں اگا جانا ہی نہیں جوان اجے بھی آواز نہیں آئی جوان جوانوں اپنے میں غیرت پیدا کرنی ہے غیرت غیرت مسلک دی غیرت منہج دی غیرت اسلام دی غیرت ماں پہن دی غیرت عزت دی اللہ اکبر حضرات ان غیرت والا جوان اپنا نیزہ چکیا تے اپنی بیوی نو قتل کر لگائے غیرت آئی ہے جدو میں اپنی بیوی نو چار دیواری دا پردہ دیتا ہے اے بار گلی دے دروازے تے کیوں آکے کھڑی ہوئی ہے اور آج دیا جوانا تو ہی غیرت کر تیری پہن ننگے منہ ننگے سر بار نکلی انہوں پوچھ بیٹا پہن پتر جو بھی اچھے لفظ کتھے گئی سے کیا تیرے سر تے دوپٹہ نہیں تو پردہ نہیں سے کر سکتی کیوں گئی ہیں ننگے منہ غیرت رکھ غیرت تیری پہن ہوئے تیری بیٹی ہوئے تیری بیوی ہوئے ننگے منہ ننگے سر باہر گلیاں بازاراں وچ شریعت اجازت دیندی ہے بی بی نے اپنے ڈیرے تے جانا چلی رہے حضرت اسماء بنت ابی بکر اپنے کتھے 3 کلومیٹر تو زیادہ سفر بندہ سی ڈیرے تے جاندیاں کھجوراں دیاں گٹکاں کٹھیاں کر کے لے ہوندیاں اکھلی وے کٹ کے اپنے شوہر دے کوڑے دا دانا بنا دیاں اور سیابیات بھی جا کر دیاں سن باغات اندر اپنے اپنے کھوہاں تے کوئی جانا گناہ نہیں جائے سے لیکن چال شرم و حیا والی غیرت پوری حضرات پردہ پورا پردے دے اندر جانا ہے پردے دے اندر ان بات توجہ فرمان دے نہ آجے یہ لگا یہ قتل کرن تے بیوی کہن دیئے حضرت جلدی نہ کرے آجے پہلا اندر آ کے ویکھو میں باہر کس مجبوری تو آئی ہاں انہیں اندر جا کے ویکھے ہیں اندر ایدی بستر تے ساپ جڑا بہت بڑا کنڈل مار کے بیٹھا ہے انہیں جلدی نہ نیزہ ساپنو مارے ہیں ساپنو نے دے اندر پرو لے آئے صحیح مسلم دی روایت ہے ساپنو نے دے اندر پرویاتے بار ویڑے ویلیا کے گڑ دیتا ہے ابو سعید فرماندے نے سانو نہیں پتا چلیا ساپ پہلا مرے ہے یا ساڑا جوان پہلا فوت ہویا ہے نبی علیہ السلام دے کو لاغے یا رسول اللہ تسی اللہ دے نبی ہو اللہ تو اڑیاں دعاواں قبول کر دے یا رسول اللہ ماں باپ دا کلوتا بیٹا یا رسول اللہ نوی شادی ہوئی اجے نے دنیا دا کی ویکھے ہے دعا کرو بچہ زندہ ہو جائے تے اللہ میرے نبی دیاں موڑ دا نہیں سی لیکن نبی پاک نے دعا زندہ ہوندی نہیں کی تھی
کیوں نہیں کیتی؟ بس آج تے گل سوچن والی ہے کیوں نہیں کیتی؟ حالانکہ نبی پاک تے رحمت للعالمین نے نبی پاک علیہ السلام بیماراں کو جاندے نے شفاعت دی دعا کردے نے میرے پیغمبر مکروہ دے کردے اتارن دی دعا کردے نے میرے پیغمبر تامن بھی کردے نے سونے پیغمبر کل کو بیمار آیا حضرت دم بھی کردے نے تے دعا بھی کردے نے لیکن اتھے میرے نبی نے دعا کیوں نہیں کیتی اس واسطے نہیں کیتی لا تبدیل لکلمات اللہ جڑے اللہ دے فیصلے ہون اللہ دے فیصلے نہیں بدل دے اللہ دا فیصلہ ہے کوئی نبی ہووے ولی ہووے صحابی ہووے تابعی ہووے پاویں سنی تے پاویں وہابی ہووے جڑا بھی ہووے جڑا موت دے دروازے چوں گزر کے اگے چلا گیا ہے انہیں واپس آنا لا تبدیل لکلمات اللہ اللہ دے فیصلے نہیں بدل دے میرے نبی نے اللہ دے فیصلے بدلن والی دعا ہی نہیں کی تھی فرما نہیں یہ واسطے بخشش دی دعا کر دیو آج کو کہے کہ فلانا واپس ہوندہ فلانا جمعراتی ہوندہ تو فلانے دن جھوٹ بول دینے غلط بیانی کر دینے اللہ دے فیصلے نہیں بدل دے حضرات ان بات تیرا توجہ فرمان دے ڈایا جے توجہ میرے دوستا تے ویرہ میں عرض کرنا ماں اور میرے پیغمبر ارشاد فرمان دے نے فرمایا منو خبر ملی ہے کہ جنہ دی ایک جمال مسلمانوں کے مدینے آئی ہے توڑے جو جڑے بندے نو ساپ نظر آوے انہوں 3 مرتبہ وعد دے وے جے جننے تے غیب ہو جانی تے مار دیاں گے غیب نہ ہووے تے مار دیو لیکن اے حکم اس وقت واسطے خاصی مدینے واسطے خاصی ہون نظر آوے تے ٹھوکو مطلب ادھر تے لیاد کر دے رہو حضرات دسنا کی جانا جوانے اللہ پاک نے کنی غیرت عطا فرمائی ہے اے ہو جے جوان بننا ہے کہ غیرت تو وے نہ غیرت بات تیرا توجہ فرما دے رہا جے غیرت تو نہیں چاہی دیئے غیرت حضرات ان بات توجہ فرما دے رہا جے ایک غیرت بھی ہوئے تے دوسرے نمبر تے جوانوں توجہ کرے آجے تزکیہ نفس بھی ہوئے گناہاں تو اپنے آپ نو صاف رکھنا ہے گناہاں تو بچنا ہے گناہاں تو بچنا ہے گناہاں تو بچنا ہے بچن دا طریقہ جیڑے کم گناہاں دے نیڑے بندے نو کھڑ دے نے انہاں کماں نہیں کرنا فرمایا وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا وَسَاءَ سَبِيلًا اللہ پاک فرما دینے زنا کرنا تے بڑی دور دی گالے جڑے کم بندے نو زنا دے قریب کرنا او کم بھی نہیں کرنے گانا سننا بندے نو بدکاری تے ابھار دے گندیاں تصویراں بندے نو برائی تے ابھار دیاں نے ایک کام بھی نہیں کرنے انہاں تو بھی اپنے نفس نو پاک رکھنا ہے پاک اللہ سے نو پاک رکھن دی توفیق دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولے کے بی بی آئی ہے انہیں بچہ چکیا ہوئے ہیں دسن والیاں نے دسیا حضرت یہ بی بی کماری ہے لیکن بچہ کتوں آگے آئے اجے بی بی نو میرے پیغمبر نے پوچھیا بی بی دسنے دا باپ کیڑائے تے کول ایک جوان کھڑا جلدی نال کہندا سونیا میں ماں بی بی خاموش نبی پاک علیہ السلام نے پھر پوچھیا پھر جوان بولیا میں پھر پوچھیا پھر جوان بولیا میں نبی پاک علیہ السلام نے صحابہ نو پوچھیا فقال صحابہ نو پوچھیا جوان کی میں دا کہندے فقالو ما علمنا الا خیرا اسی تو اس بندے نیک ہی ویکھیا ہے اسی جو جانے ہیں نیک ہی نیک ہے خیر ہی خیر ہے دیچ کئی مرتبہ نیکاں تو بھی غلطیاں ہو جاندیاں نے اللہ محفوظ فرمائے
یہ سی شادی شدہ. نبی پاک علیہ السلام فرماندے نے لے جو انہوں زمین دے اندر گڑا کھودو, کھود کے پتھر مار مار کے سنسار کر دے وہ, انہوں سنسار کر دیتا جاندہ ہے. آخر ایدہ باپ بھی اپنے پتر نو لبدہ لباندہ آیا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کو لایا, لوکانوں کہندہ یار اس طرح نہ کو جوان وے کیا ہوئے, یا انہوں پتہ چلے آتے پچھن لگ پیا. دے کچھ بندے کہنے لگے, کچھ بندیاں نے کہہ دیتا اللہ پاک نے سونے پیغمبر جی اے بندہ اس خبیث دے بارے پچھن دیا جنہوں اساں رجم کیتا ہے, تے میرے پیغمبر فرماندے نے نا انج نہ کہو, لا ہوا اطیبو عند اللہ من ریح المسک. فرمایا تو انہوں نے پتا اللہ نے ایدی توبہ انج دی قبول کیتی ہے, کستوری دے نلومی اللہ دے نزدیک پاک ہے. سبحان اللہ. تسی دے خبیث کرن رہے ہو نا, تے اللہ دے نزدیک کستوری تو بہت ہی جو خوشبو آ رہی ہے. پھر میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ایدے گسل کفن دفن دا انتظام کر دیتا ہے. ہن دسنا کی چانا بات غور کرے آجے, اے واقعہ سنا کے جوانوں میں تواڈی تربیت اسلامی کر رہے ہیں, اے واقعہ سنا کے دس رہے ہیں کہ تساں وی سارے چھوٹی وڈی برائی تو بچنے. برائی صرف بدکاری ہی نہیں, جھوٹ بھی برائی, سچائی اپنانی ہے. غیبت بھی برائی, غیبت تو بچنا ہے. چگلی بھی برائی, چگلی تو بچنا ہے. جیڑی بھی برائی ہے ود کٹ ماپنا تولنا, یہ تو بھی بچنا ہے. جوانوں جنہ ہو سکتا گناہاں تو بچیاں جے, گناہاں تو پاک رہا جے, اور اپنیاں جوانیاں اللہ دے دین دے واسطے وقف کر دے آجے. حضرت ابو مسلم خولانی رحمت اللہ علیہ, حضرت ابو مسلم خولانی رحمت اللہ علیہ نوجوان نے ایک تے مسلمہ کذاب دے کل گئے نے, انہاں دے کل گاں پنہاں دی گرفت ویچ آ جاندے نے. مسلمہ کی کہندہ ہے, مسلمہ انہوں کہندہ آتا شہادو انی رسول اللہ, کیا تو گواہی دینا میں اللہ دا رسول ہوں؟ فرمایا نہیں تو جھوٹا ہے. کہندہ کیا تو گواہی دینا ہے؟ اتشہد ان محمد رسول اللہ, گواہی دینا ہے محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے؟ ہاں میں گواہی دینا رسول نے. انہوں بڑا غصہ چڑھے آتے, غصے ویچ آ کے کہندا ہے آگ جلاؤ. آگ بال دیتی جاندی ہے, بڑی وڈی چیخاں بال دیتی جاندی ہے. کہندا ہے اس طرح کرو, اس ابو مسلم نو اے دے اندر سڑ دیتا جائے. حضرت ابو مسلم خولانی نو آگ اندر سڑ دیتا جاندہ ہے. ذرا بات توجہ فرما دے جائے, صحیح ابن حبان دے اندر واقع آئے, سند دی جید انہاں نو آگ اندر سڑ دیتا جاندہ ہے. جس ویلے آگ بال دی رہی ہے آگ اندر نے, جو ہی آگ بجھیے تے باہر صحیح سلامت واپس آ جاندے نے. آخر کر مسلمہ دی گرفتے وچوں نکلے نے, تے سدھے مدینہ پاک آئے نے. لیکن انہاں دے آن تو پہلے اللہ پاک نے سونے پیغمبر وفات پا چکے نے. حضرت ابو بکر دی خلافت دا دور ہے. ایک گل بڑی مشہور ہو گئی سی, کیونکہ یمن دے رہن والے سن. جس ویلے آئے نے مدینے, حضرت ابو مسلم خولانی نو حضرت عمر رضی اللہ تعالیٰ نو پوچھتے نے ما فعل الفتى الذي احرقا, یار تو یمن چو آیا ہے تے او سنیا اتھے ایک جوان ہے, اللہ نے نو اگ چو صحیح سلامت کٹ لیا ہے. اور بعد نے تھے لفظ لکھے نے کہ او اس امت دا ابراہیم ہے. اللہ نے نو اگ چو صحیح سلامت کٹ لیا ہے. اللہ اکبر. ہن اے واقعہ پہنا سن لو, پھر اے دے مطابق میں توڑی تربیت انشاءاللہ کرانگا. سنیا ذرا,
حضرت عمر رضی اللہ عنہ فرماندے نے ادا کی حال ہے کہندا ہاں جی ہاں بالکل ٹھیک ہے اگ نے اللہ پاک دی رحمت دے نال ان جلایا نہیں جدوں جواب ہے کچھ دین لگ پیا حضرت عمر نو اللہ پاک نے بڑا فہم عطا فرمایا سی حضرت عمر فرمان لگے حضرت عمر کہن لگے من پاوے نہ من مینوں لگدا ہے وہ تو ہی ہے کئی یار بندہ گلہ تو دادا لا لیندا نا تو ہی ہے او جوان ہاں جی میں ہی ہاں حضرت عمر نے آگے ہو کے ندی پیشانی دا بوسا لے آئے حضرت ابو بکر نے خوش ہو کے فرما دینے الحمدللہ الذی ارانا فی هذه الامة من اغرق فلم يحترق مثل ابراہیم میں اللہ دا شکریہ ادا کرنا جس اللہ نے سانو ابراہیم دی مثل بندہ اکھاں نال وکھا دیتا ہے مثل ابراہیم جی میں ابراہیم نو اگ نے نہ ساڑیا انو بھی اگ نے نہیں ساڑیا اللہ اکبر ابو مسلم خولانی ایک تابی ابرار سی دل وچ رکھے سچا نبوی پیار سی انسی نے صدیائیوں نو وچ دربار سی پھر آخدہ ابو مسلم تاہی نال ایمان یہی تھے دیوی گواہی میں پیغمبر سچا نبی الہی ابو مسلم نے کہا مینو سمجھ نہ آئی کی دساں تیرے تائیں میں مرید سچے نبی سلطان دا نام محمد سونا صاحب قرآن دا تو کذاب ہے کافر جھوٹا کل جہان دا کدی مننا میں تیرے کدی مننا نہ تیرے تائیں چڑھ گیا غصہ سن کے ظالم بے پیر نو حکم سنایا ایک پاپی شریر نو بال کے اگ ساڑو ایسا سیر نو زندہ میں جان دینا نہیں لا انبار ظالم اگ جلام دے پکڑ کے مسلم تائیں ویچ وگام دے حضرت زبانو کلمہ بول سو نام دے اگ تو ڈرے ہرگز نہیں حضرات ان باتنا توجہ فرمان دے نایا جے اوتے اللہ والے دنیا تو چلے گئے نے اور اسی اونا دے گیت پہ گانے آتے کیوں پہ گانے اونا جوانا نے اپنی جوانا اللہ دے واسطے وقف کر دیتیاں نے اللہ دے نام لا دیتیاں نے حضرات انہیں واقعیتوں کی سبق ملے گا کہ میرے پیغمبر دے احترام دے اندر ڈٹ جاؤ نبی دے گستاخان دا ڈٹ کے مقابلہ کرو پیارے پیغمبر جی میں ابو مسلم دے نبی دے گستاخ دی کو گل نہیں مننی ختم نبوت دے منکر دی بات نہیں مننی آگے سڑنا قبول کر لیا جام دینی قبول کر لئی لیکن گستاخ رسول دی بات تے ذرا جنہی بھی گردن جھکائی ڈٹے نے جوانوں وڈیریو بزرگو تسامی گستاخ رسول دے خلاف ڈٹنے ہن ڈٹنا کے میں تھوڑا جذرا تن طریقہ دساں ڈٹن دا جدوں کو اپنے علاقے دے اندر سونے پیغمبر دی گستاخی کرے گا جتھوں تا تانڈی پہنچو دا کلا کما کرن دی کرو علاقے تو ہٹ کے بھی ہوئے جتھوں تک تو آڈی اپروچ ہوئے پہنچ ہوئے
نبی پاک علیہ السلام دے شہر مدینے دے اندر ایک یہودیاں نبی پاک دی گستاخی کر دی سی تے ایک صحابی نے گلا کٹ کے مار دیتا. ایک صحابی سی او دی ام الولد او دے بچے دو بچیاں دی ماں نبی پاک نو گالیاں دین دی. صحابی نے اسے ویلے ان ام الولد نو قتل کر دیتا ہے. ایتھے بھی قتل ہوئے. پھر کعب بن اشرف جڑا مدینے تو باہر رہندا سی نبی پاک علیہ السلام نو گالیاں بکیاں کردا ہے. میرے پیغمبر فرماندے نے کیڑا جڑا دی خبر لوے حضرت محمد بن مسلمہ جڑے کہ او دے پنے میں سن کعب بن اشرف دا پانجا کہنے لگا یا رسول اللہ میں نے اجازت دیو مامے نو میں قتل کرنا. ایک پاسے مامے دا رشتہ توجہ بھائی جوانو میرے والو بچے ہو میرے وال ایک پاسے مامے دا رشتہ دوجے پاسے میرے محمد دا رشتہ صلی اللہ علیہ وسلم. اپنے نال دو بندیاں نو نال لے کے جاندے نے تے قتل کر دیندے نے. پھر خیبر بھی چونکہ اتھے حد بندی نہیں مدینے دے تے خیبر دے درمیان کو حد بندی نہیں. اے بھی قبیلی علاقہ ہے او بھی قبیلی علاقہ ہے. اتھے سلام بن حکیم گستاخی کریا کردہ ہے. حضرت عبداللہ بن عتیق نے نال ساتھی کھڑ کے تے قتل کر دیتا ہے. حضرات جتھے آگئی حد بندی انڈیا دی پاکستان دی حد بندی سانو جانا اتھے مشکل ہے. فرانس دی ساڑی حد بندی کئی حداں ملکاں دیاں پار کر کے اگر کوئی پہنچ سکتا ہے کسی ذرائع نال پہنچے لیکن اگر کوئی نہیں پہنچ سکتا اوتے ہن ذمہ داری کی ہے. او دیتے ذمہ داری ہے کہ چونکہ فرانس دے اندر نبی پاک علیہ السلام دی توہین کیتی گئی ہے سرکاری طور تے کیتی گئی ہے. اتھوں دی ایک بی بی سی سین او افریقیاں نے پھاڑ لائی انہیں روپیے جننے لگ دے سن لا کے انہوں چھڑا لیا لیکن وہ قید اندر مسلمان ہو چکی سی. انہوں نہیں سی پتہ پہ مسلمان ہو گئی ہے. جدوں آئی ایئرپورٹ تے اتری اے اگاں ہویا کر لگا مسافہ ہاتھ ملان لگا تے اس نو مسلمان خاتون نے دا ہاتھ چھنک کے پران کیتا کہنے لگی ہاتھ نہ ملائی میں مسلمان ہو چکی ہوں. یہ پھر بڑے غصے چاہ گیا اس سے دن دا فرانس دا صدر حضرات نے لوگانوں کہہ دیتا کہ مسلمانہ دے نبی دے خاکے بناؤ خوب گستاخیاں کرو. ہن تواڈا تے میرا حق بندہ جوانوں میں تواڈی ڈیوٹی لان لگا. تساں ہر بچے دا ذہن بنانا ہے ہر جوان دا ذہن بنانا ہے اپنے پن شیرے والا دے اندر بنانا ہے صدر دے اندر بنانا ہے دائیں بائیں بنانا ہے. جوانوں اللہ واسطے آجو دین والے پاسے آؤ. انہاں منڈیاں دے نال مل کے محمد بن ساجد نال ملو ثاقب شہزاد نال ملو انہاں دے نال مل کے اپنی تنظیم بناؤ. نبی پاک دے صلی اللہ علیہ وسلم دے ادب دا چرچا کر دیو. ہن تساں کی کرنا ہے تساں کہنا کہ چین دیاں چیزاں دا بائی فرانس دیاں چیزاں دا بائی کاٹ کرو. کیوں مثلا اتھوں دے بسکٹ نے اٹک بسکٹ بڑے چانل کھانے ہیں خاص کر شوگر والے بڑے چانل کھانے ہیں سی زیرہ پلس اپنا گالا اور بھی دسی آؤ ملک ریو بھی ہے نا. اچھا چلو بہرحال تسی اس کرے جڑا پیکٹ لینا ہوئے نا وہ دے کونے تے نا کھبے پاسے اکثر کھبے پاسے چھوٹا جا ڈبا بنیا ہوئے گا. وہ ڈبے وچ لکھیا ہوئے گا انگلش وچ LU 2 حرف ہون گے انگلش دے LU. جیڑے بسکٹ تے LU لکھیا ہوئے تو ساں بچیاں نو پابند کرنا پتر اے نہیں خریدنا. اچھا ایک اور دھوکھا بڑا ہو رہا جے ساڈا وکاؤ میڈیا انہوں نے پیچھے نہ خبراں دتیاں نے کہ جی ہے تے واقعی یہ فرانس دیاں مصنوعات سن لیکن ہن پاکستانیاں نے خرید لیاں. یہ بھی ایک دھوکھا جے یہ بھی ایک دھوکھا جے بہت بڑا. کیوں اتھوں دے تاجرانوں 4-5 دنوں دے اجے چند لوکاں بائی کاٹ کیتا ہے تے اس سے ویلے احساس ہو گیا کہ ساڈا جتھے ارباں روپیہ دا روزانہ دا بسکٹ جاندہ سی ارباں دا روپیہ دا بسکٹ کروڑاں تے آ گیا ہے اور کروڑاں تو لکھاں تے آنا ہے لکھاں تو انشاءاللہ ککھاں تے آنا ہے. کہو انشاءاللہ. پر تساں ایک کام کرنا ہے
یہ بسکٹ نہ خریدنا ہے نہ خریدن دینا ہے، دکانوں والے بھی یہ بسکٹ بند کرو، یہ جگہ تے ہور لیاؤ بسکٹ، اللہ تو بڑی روزی دے گا۔ جدوں اللہ واسطے نبی پاک دے احترام چھٹو گے اللہ بڑی روزی دے گا۔ حضرات بسکٹ آندہ بائیکاٹ کر دینا ہے، پھر ٹوٹل پمپ تو پٹرول موٹر سائیکل اندر پوانا۔ اچھا اور وہ کم چلن دے آجے وہ ایڈا اتے انہاں لکھیا ہوندہ ہے نا چھت اتے ٹوٹل، ہون او دے اتے انہاں پھڑ کے نا بوریاں کپڑے اتے پاتے نے، لوگاں پتہ نہ گیا ٹوٹل دا پمپ ہے، او پاویں نام چھپا لے رنگ تو تے پتہ چل جائے گا نا ٹوٹل ہے۔ ٹوٹل پمپ جڑا فرانس دا ہے، اور اسی طرح شیل پمپ بھی یہودیاں دا ہے، نہ شیل تو تیل پوانا ہے نہ ٹوٹل تو پوانا ہے۔ میرا مشورہ منو پی ایس او تو پواؤ، تامی پاکستان دا تے ہے نا، آمدن ساڑھے ملک دی ساڑھے ملک نو تے لگے، ٹیکساں تو سی بچیے۔ سارے پمپاں تو اپنے پمپ نو حمیت دیو، لیکن انہاں دو پمپاں دے تیل نو حرام سمجھ لو، حرام۔ کیوں بھئی میں امید رکھاں؟ انشاءاللہ جی۔ اب 5-7 دی آواز آئی ہے، امید رکھاں؟ ہاتھ کھڑے کر کے کرو، ٹوٹل تو تیل پوانا، کئیاں نے پوانا جے جے، ٹوٹل پمپ تو تیل پوانا، شیل تو اور ایل یو دے بڑے بسکٹ کھانے نہیں۔ این کرو حضرہ بائی کاٹ، ویکھیا جے دنچ فرانس منہ پر نے جا پیدا سلام پیش کرنا عرب ممالک نے اس مسئلے چھے، انہوں نے مکمل سرکاری طور تے بائی کاٹ کیتا ہے نا، اور اپنے فیس بک تے آواز آڈیو ویڈیو تحریری پوسٹاں لائی آؤ۔ کی فائدہ ہے جو ٹچ موبائل دا سڑ جے ہو جا موبائل جڑا ساڑھے دین دے کم نہ آئے، انہاں تے پوسٹاں لاؤ، آڈیو ویڈیو بھیجو، انہاں تے اپنی حکومت نو مجبور کرو فرانس دا سفارت خانہ بند کیتا جائے، اپنے سفیروں اتھو بلا لیا جائے، انہاں دا بھیج دیتا جائے، سفارتی تعلقات منقطع کیتے جان۔ ویکھیا جے دن سدھے ہون گے اور انہاں نو ویکھ کے کئیاں نو کان ہونا ہے بھائی مسلمانہ دے نبی دے خلاف کو گل نہ کرے آجے، مسلمانی جے برداشت کر دے۔ اے ہن تسی کام کرنا ہے انشاءاللہ، موبائل تے کرو گے نا، کرو، حکومت نو مجبور کرو۔ حضرات ان بات کر رہا میں سے واقعہ چو ثابت ہوئے آئے، سونے پیغمبر دی گستاخی نہ کرنی ہے، نہ کرم دینی ہے، قطعی طور تے برداشت نہیں کرنی ہے۔ اس واسطے عرض کر رہا سا جوانیانو اللہ پاک نے دین واتے وقف کر دے، وہ جوانو اے جوانیاں نہیں جے دوبارہ آئی جوانی ہر کوئی ویکھے جاندی کسے نہ ڈٹھی۔ اسی انہوں آپس میں کئی یار بیٹھے ہونے ہاں، حالانکہ اجے بڑھاپا تے نہیں نہ آیا، وہ اجے نہیں آیا بھائی، اجے حالانکہ جوانی دے لاگے لگے ہیں، پر پھر بھی جوانیوں تے ٹالی گئے ہیں نا، تے کئی یار بیٹھے ہونے ہاں یار جوانی والے ہے کم سی، طالب علمی دور یاد آ جاندہ، اگلے دن میرے کلاس پہلو 2-4 کٹھے ہوئے، وہ پرانیاں گلاں کر کر کے اتنا یقین جانو لطف اندوز ہوئے اسی، پرانیاں گلاں طالب علم دیاں دور دیاں یاد کر کر کے، یعنی ویندیاں لنگی جوانی بتائی لگا جے آگئی جے تے اللہ جاندہ ہے سنبھال لو، پھر نہیں جے ہونی۔ جوانوں میں بار بار کہنا جوانی پھر نہیں جے ہونی، انہوں کہتے ضائع نہ کر بے آجے، ماں باپ دی خدمت چلاؤ، رشتہ دارانوں ملن میں چلاؤ، نمازاں پڑھنتے لاؤ، پیغمبر اسلام دی دین جڑا نبی پاک نے دین بھیجے ہے اس دین دی اشاعت اندر لاؤ، نبی پاک دے گستاخاں دے خلاف لاؤ۔ اللہ مینوں تانوں سارے نوں توفیق عطا فرمائے رب العالمین۔ احکم اور بزرگاں نوں عرض کراں گا کہ انہاں دی سرپرستی کرو، جی میں عرض کیتا ہے نا، اے گلاں کچھ یاد کر لو، جواناں نوں سمجھاندے رہا جے پتر ویکھ تینوں اللہ نے سونی جوانی دتی، کیونکہ جوانی میں شیطان بھی پورا زور اپنا لاندہ ہے نا۔ اللہ اکبر۔ حافظ بن کثیر رحمت اللہ علیہ نے لکھیا ہے، نجران دی مسجد دے اندر ایک عالم دین نماز پڑھ کے باہر نکلے،
ایک انہیں نوجوان ویکھیا بڑا قد کاٹ خوبصورت کہنے لگے ویکھی جان وہ جوان کہتا بابا کی گل ہرتے میرے لیے ویکھن ڈے ہیں کہتا پتر میں وینا پیا کڈی سونی اللہ نے تین جوانی دیتی ہے کڈا تیرا قد کاٹ ہے کڈا تیرا حسن ہے بس وہ دے منہ ایک کوئی جملہ نکلیا او بابا تو میرے کی ویکھنا ہے فخر کرنا ہے میرے اتنے رب بھی ویکھ کے تعجب کردا ہے فرماندے نے میں اپنی اکھاں دے نال ویکھیا او بندہ کٹدا جوان اس طرح کٹدا گٹھ دو گٹھ دے برابر رہ گیا او دا کوئی رشتہ دار آیا نو آستین چ پا کے لے گیا کئی انج بھی اللہ دی پکڑ آ جاندی ہے اس واسطے جوانوں اپنے چہرے نبی پاک دی سنت دے نال سجاؤ مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ اللہ درجات بلند فرمائے شیخ دے وہ مولانا امیر دین صاحب دی گل سناندے ہوندے سن نا کہ مولانا ذرا مزاحیہ سن سائیکل تے ٹرے جان تے اگے ایک وڈیری مائی آ گئی کئی یار جھولا پی جاندا نا وہ سائیکل انج کرن مائی ادھر انج کرن مائی ادھر اخیر بتھیری کوشش کی تھی پر سائیکل لگ گیا مائی آندی ہے شرم نہیں ہوندی سائیکل مارتا ہی ایڈی وڈی داڑھی چھڈی آ تو مولانا بھی بڑے شگلی سن کہنے لگے مائی یہ داڑھی ہے بریک تھوڑی ہے تو اگو مائی نے جواب دیتا ہے چپ ہی کرا کے رکھ چھڑے وہ سکیا جے بریک نہیں تو لوا دے وہ سکیا داڑھی بریک ہے تو پھر مولانا محمد حسین شیخوپوری اللہ درجات بلند کر دے میرے شیخ دے اللہ نے سمجھان دا پھر ملکہ دیتا سی مولانا یہ گل کر کے نہ سمجھان کرن کہ داڑھی بریک ہے جدو بندہ چوری کر لگتا داڑھی کہندی ہے دوجیاں تے معافی ہو جانی تینوں نہ کہنا مولوی ہو کے چوری کرن دے جدو یہ سوچ آ جاندی ہے نا تے داڑھی بریک لوا دیندی ہے بندہ چوری تو بچ جاندا ہے کوئی اور برا کم کر لگے نا تے داڑھی پر ہووے داڑھی فیشنی نہ ہووے جویں دی اج کل دے منڈیاں نے رکھیاں نے کئیاں نے کوچی دے داڑھی دا مذاق اڑاندے نے سنت دا داڑھی ہووے سنت دے مطابق رکھی تے داڑھی بریک بندیاں نو گناہاں تو بچاندی ہے اس واسطے جوانوں داڑیاں رکھو نبی پاک دی سنت چہرے تے سجاؤ یقین جانو کدی ازما کے ویکھ لو داڑھی تو بغیر اپنا چہرہ شیشے تے ویکھ لیا جے تے جدو تانوں داڑھی بھر کے آ جائے گی پھر ویکھیا جے پہلا تیرے چہرے تے روب سی کہ ہن روب ہویا ہے داڑھی نہ چہرہ باروب ہو جاندا ہے باروب ایک دن کسی نے عمران خان نو داڑھی لائی سی عمران خان نو حالا منہ دا کوچیا جے ہے اللہ جاندا جو داڑھی لگی دا چہرہ پریا نظر آن لگ پیا تو اس واسطے میں عرض کرانگا اپنے بزرگاں نو بھی انہاں نوجواناں دی تربیت کر دے رہا جے اللہ پاک میرا تہاڈا حامی و ناصر ہوئے رب العالمین انہاں سارے جواناں دی محنت قبول کرے بزرگاں دی جو انہاں دے سرپرستی شفقت اللہ قبول فرمائے کسے میرے ساتھی دوست دا کوئی سوال ہوئے تو کر سکتے ہو ہاں ایک سوال بڑا ضروری سی بھائی مولانا نے بھی اشارہ کیتا ہے پہلے بھی سوال ہویا ہے کہ ایک آدمی انہیں اپنی زمین قلعہ 2 قلعہ جنی بھی وہ دے دیتی ہے گہنے پیسے لے لے نے جنہیں طے انہوں دے ہوئے لاکھ ہویا 2 لاکھ ہویا انہیں لے لے زمین دیتی گہنے ہون نال کہندا ہے مینوں 8واں حصہ بھی دے نال کہندا ہے مینوں 8واں حصہ بھی دے تے کیا یہ جائز ہے سنو بھائی اساں گہنے گروی نو بنا لیا کاروبار گروی کاروبار ہے ہی نہیں ایک گل ہی غلط ہے گروی کی ہے ایک بندے نو پیسیاں دی ضرورت ہے انہیں توڑے کو لیا قرضہ لاکھ روپیہ تو ساں کیا بھی سانو کوئی چیز جڑی ہے نا بطور ضمانت دے کی پتہ کل نو پیسے نہ دے وے تے تیری چیز ساڑھے کو لاکھ روپے دی ہوئے گی کو مت جی تے ساڑھے قلعے بند دے گاں بند دے یا نہیں مکان دے دے دکان دے دے زمین دے دے جنہی دے تو پیسے نہ دیں گا وہ چیز ساڑھے قبضے چ رہے گی لکھ لکھا ہو گیا انہیں تے حدیث کی آندھی ہے اللہ دے رسول نے فرمایا اگر کوئی وہ جاندار ہے نا جانور
تسی چونکہ وہ بھکھا رہ نہیں سکتا، تساں انہوں پٹھے پانے نے، تو پیچھاویں کرنا ہے، پانی ڈانا ہے، تسی اپنے خرچے دے مطابق وہ دے تو فائدہ اٹھا لو۔ مثلا میں اگے بھی کئی مرتبہ شاید اس علاقے جی بیان کیتا سی، مجھ دودھ دیندی ہے 10 کلو، میں ایک مثال دین لگا، تو سانو پٹھے پائے نے 200-250 دے پٹھے کھا گئی، 200-250 روپیہ دیہڑی دا اتے اپنی مزدوری لا لو، 500 بن گیا۔ اگر 100 روپیے کلو دودھ وکدا ہے، میں ایک مثال پہ دینا، میں نہیں پتا کی ریٹ ہے، اگر 100 روپیے کلو دودھ وکدا ہے، دودھ نے دیتا ہے 1000 دا، خرچہ آیا 500 روپیہ آپ رکھ لو تے 500 دے مالک دے گھر پہنچاؤ۔ کیوں؟ مستدرک حاکم اندر حدیث اللہ دے رسول نے فرمایا جیڑی گروی چیز ہوندی ہے او دا نفع بھی مالک دا، نقصان بھی مالک دا۔ خدا نخواستہ اسے دوران مجھ مر گئی، ہون اس بندے نہیں پے گی جنہیں گروی لئی سی، اور مالک دی مری، انہوں نہیں پے گا نقصان۔ اج میں تسی ادھیارے بھی لیندے ہو کئی یار، چلو او تے ایک شکل وکھری بن جاندی ہے نا، یہ گل ہو رہی ہے گروی دی۔ اسی طرح زمین انہیں لئی ہے گروی، مالک زمین انہیں دیتا ہے 1,00,000 روپیہ، مالک کہندا میں 8واں حصہ، 8واں نہیں، تسی وہ دے زمین کاشت کرنی ہے، بیج سٹو، کھاداں پاؤ، وائی پانی، سارا خرچہ توڑا آ گیا، مثال دے طور تے ششمائی دا 10,000 روپیہ، 10,000 نال اپنی محنت لا لو، اگر تسی اس تو زیادہ سمجھ دیو مناسب وہ لا لو، توڑا بن گیا 20,000 25,000، فصل وہ دے چوں ہوئی ہے 50,000 دی، 25,000 اپنا کٹ لو تے وعدہ پیسہ ڈینا مالک نو دیو، نفع بھی مالک دا، نقصان بھی مالک دا۔ تسی 8واں کہن رہے ہو، دو ادھ کھڑن رہے ہو، آجے شریع مسئلہ۔ اور جدو انج ہوئے گا نا پھر لوگ کی گہنے لینے چھڑ دیں گے، پھر قرضے ہسنا لوگوں دیں گے رب دی رضا واسطے۔ اے سود نے آ کے، گہنے نے آ کے خون ساڑے سفید کر دیتے نے کہ نہیں بھائی قرضہ دینا ہے، پیسے تو ساڑے ورتنے نے، سانو بھی فائدہ ہوئے۔ حضرات جڑا بندہ اس طرح فصل لے کے واندہ کھاندہ ہے او سود ہے۔ عبداللہ بن سلام رضی اللہ عنہ صحیح بخاری چاندہ ہے، انہوں نے کیا حضرت ابو بردہ بن ابی موسیٰ نو کہ تو عراق چوں آیا ہے تے اتھے سود بڑا لوکی لیندے دیندے نے تے بچیں، کہہ لگے کمیں بچا، کہہ لگے جنہوں تو قرضہ دے وے نا قرضہ، او تینوں توفے وے توڑی دی پری دے وے پٹھیاں دی مٹھ دے وے نہ لویں، کیونکہ وہ سود ہی تو انہوں قرضہ دیتا ہے، انہیں تینوں قرضے دے لحاظ وے دینا ہے۔ جیڑا قرضے دے لحاظ وے جو بھی تسی دین دے ہو نا، کیونکہ زمین جدی مالک سی انہوں تساں 1,00,000 روپیہ دیتا ہے قرضہ، انہیں قرضے دے لحاظ وے تو انہوں دیتی ہے زمین، انہوں واندے کھاندے ہو، اگر وہ دا نفع نقصان مالک نو نہیں دے رہے، یہ توڑے واسطے سود جائز نہیں۔ اور کوئی سوال ہے جی؟ اگر اے سوال تے بھی کوئی سوال اٹھیا تو کر سکتے ہو۔ جی جی ضرور، میرے 4 کلے جنا ہے، ٹھیک ہے جی، میں کنٹ بیجنا پکاوا فصل وہ ہو جاتا 4 کلے 100 من، ان دی وڈائی بن جاتی ہے، ان کا جو تے خرچہ ہے نا کہڑا دوجا ہے، کھاد بھی تیل واہ ہوئی وہ تو گیا، ان کی کہڑی وڈائی ہوئی یا بندیاں دی تے مزدوری ہوئی، انہوں نے وہ دے تے شرکات بنتا ہے یا انہیں سنی بھی شرکات۔ ہاں بڑا اچھا سوال توڑا، بہت اچھا سوال، اچھا کیتا ہے سوال تے تساں سن لیا نا، ہونے دا میں جواب عرض کرنا ماں۔ برانی زمین ہوئے اتھے 10 منہ چوں 1 من، انجی گلے نا اشر، جیڑی زمین خرچے والی ہے نا اتھے شریعت نے تانوں 20 منہ چوں 2 بوریاں بندیاں سے نا، 20 منہ چوں 2 من، شریعت نے آکھیا 1 من تانوں چھڑیا، وہ کہا دا خرچے دا، شریعت آندھی ہے تانوں خرچے دا چھڑیا ہے۔ ہن رہا مسئلہ سی آنے نہیں خرچے دے پیسے بہتے بندے نے، میں ٹریکٹر نہ وائی ہے، شریعت آندھی ہے نہ وہ ٹریکٹر نہ آپ والا ہے، اسی آنے ہاں پہ نہیں، اساں ہوتے ملازم رکھے نے انہوں دا خرچہ، شریعت آندھی ہے کیوں رکھیا ہے آپ کر، ہاں رہا مسئلہ کھاد دا خرچہ پیا ہے، تے جے کھاد دا خرچہ پیا تو انہی فصل بھی تے کھاد دی وجہ تے بہت ہی ہوئی ہے نا۔ جی
میں یہی عرض کرنا شریعت آندی ہے نہ وڈاؤ آ وڈو، شریعت آندی ہے آ وڈو، تے جے میں مشین تو وڈان دیا تے میں اپنے سکھ نو وڈان دیا، بھئی گل دی سمجھ آ رہی ہے نا، میں اپنے سکھ نو وڈان دیا، شریعت آندی ہے زمین واؤ کاشت کرو، آ واؤ آ وڈو آ بیجو، آپ ہی خرچہ کٹ گیا، پھر خرچہ ہونا ہی ہونا ہے جنہ شریعت نے تمہیں چھڑ دیتا ہے، 20 منا چو 1 من چھڑ دیتا ہے۔ اس واسطے وہ جدوں تہاڈے کول فصل آنی ہے پہلو اشر کڈنا ہے، پھر کوئی سے کڈیا جڑے تو کڈنے نے۔ ہاں ٹھیکے دا مسئلہ گل کرن والی ہے، ٹھیکہ ادا کر کے تے باقی خرچے ادا کرن تو پہلا اشر کڈیا جائے۔ کیا بیٹی کو حفظ کروانا چاہیے یا نہیں قرآن حدیث کی روشنی میں؟ دیکھو حفظ تے شرعی طور تے کوئی ممانعت نہیں، صرف بعض علماء ذرا تھوڑا جا بچیاں دا احساس کردے ہویا کہندے نے کہ قرآن پاک نبی علیہ السلام نے فرمایا سی نا، صحیح بخاری دی روایت، آپ نے فرمایا جدو خواب چلا نے میں نے معراج کروایا، میں ویکھیا ایک بندے نے چت لٹایا ہے، ایک فرشتہ آیا وہ دے ہاتھ وچ اس طرح بڑا سارا پتھر وہ دے سر تے ماردا ہے، پتھر لڑ کے ادھر جاندا ہے، سر چورا چورا ہوندا ہے، پھر سلامت ہوندا ہے، پھر پتھر ماردا ہے۔ میں پوچھیا دا کی گناہ ہے؟ یا رسول اللہ ایک تے عشاء دی نماز پڑھن تو بغیر سو جاندا سی تے دوسرا نے قرآن پڑھ کے بھلا دیتا سی، صحیح بخاری دی روایت ہے، علماء کرام جاندے نے، پوچھ لے جنا۔ ہن قرآن پاک پڑھ کے بھلانا بہت بڑا گناہ ہے، بہت بڑا گناہ ہے۔ بچے جڑے حفظ کردے نے، بچے بھلا چھڑدے نے تے بچیاں تے بیچاریاں تانوں پتہ انہاں تے کنیاں ذمہ داریاں پی جاندیاں نے۔ بچیاں تے کچھ دن ایسے آ جاندے نے جڑے 5-5 6-6 دن انہوں نے پڑھنا ہی نہیں۔ طالب علمی دور اندر پڑھن دی اجازت دیتی ہے، اضطراری حالت ہے۔ اگر طالب علمی دور گزر گیا ہے، حائضہ عورت اور جنبی آدمی نہ زبانی نہ اتوں ویکھ کے قرآن نہیں پڑھے گا، جائز نہیں۔ ہن انہاں دناں اس بچی نے منزل نہیں کڑھنی، منزل کچی ہو گئی، پھر اللہ نے بچی بچہ دیتا ہے، 40 دن پھر بریکاں لگ گئیاں، منزل کچی ہو گئی، پھر بچہ اینا تنگ کردہ نماز نہیں پڑھی جاندی ٹائم نہ بیچاری کولو تے منزل کتھے ہونے کڑھنی۔ ہاں جے کو بچی نو اللہ پاک کسی بی بی نو اینی ہمت دیوے تے شرعی طور تے کو منع نہیں، صرف اینا مصروفیات دی بنا تے علماء کہندے نے بچیاں نو حفظ کرن دی بجائے بچیاں نو کتاباں پڑھاؤ، بچیاں نو دین دی خبر دیو، مسائل دسو، دین تو آگاہی کرو، کیونکہ حفظ کتے بھول نہ جان۔ فرماندے نے کہ اللہ تعالیٰ بچی یا بچہ عطا کرے، اس موقع تے کوئی پروگرام کرانا ایدی شرعی حیثیت کی ہے۔ میں اگے کئی مرتبہ مثال دینا ہونا، کچھ چیزاں ہوندیاں نے معاملات، کچھ ہوندیاں نے عبادات اندر ثبوت دی دلیل منگی دی ہے، معاملات اندر منع دی دلیل منگی دی ہے۔ ایتھے پوچھو کہ منع کتے ہے؟ ثبوت نہیں، منع کیوں؟ اے اللہ نے مینوں بچی بچہ دیتا، ہن میرا معاملہ ہے، میں لوکاں نال کی پیش ہونا ہے۔ کوئی آندا ہے میں کنجر نچانے نے، کوئی کہندا ہے میں ڈک لانے نے، کوئی کہندا ہے میں خسرے، تے کوئی کہندا ہے بھائی میں تے لوکاں نال معاملہ یہ کرنا، میں تے انہاں دین سنانا ہے۔ ہن دسو ذرا، یہ معاملات نے، معاملات اندر ثبوت دی دلیل نہیں منگی دی۔ جے معاملات اندر ثبوت دی دلیل منگو گے تے جڑا تسیں کپڑے پائے نے مینوں ثابت کرو شریعت چو سنت دے مطابق، شلوار کتوں ثابت کرو گے؟ کالر کتوں ثابت کرو گے؟ کف کتوں ثابت کرو گے؟ اس واسطے پھر تے سڑا چلنا پھرنا ہی مشکل ہو جائے گا۔ معاملات اندر ثبوت دی دلیل نہیں ہوندی، معاملات اندر نفی دی دلیل ہوندی ہے کہ شریعت نے کتے اس کام تو منع کیتا ہے، نہیں کیتا، ٹھیک کرو۔ جے تے دیکھو جی اوڑی صحیح بخاری والی روایت نہیں ہوندی جدو بارش نہیں سی ہو رہی رابی نے بارش دا سوال کیتا، اس طرح کو بندہ سوال کرے مینوں فلانی مشکل آئی ہے، فلاں تنگی ہے تے دعا کرا دیو، پھر تے کوئی عرض نہیں دعا کرا دیو تے ہاں جی نہیں وہ تو سارے کرنگے نا، امام اور مقتدی، کیونکہ نبی علیہ السلام نے آ چکے، صحابہ نے آ چکے، سارے اجتماعی دعا کیتی سی نا۔ تے جے اگر
کوئی ایسا مسئلہ نہیں کسی نے سفارش نہیں کیتی، انہوں ایک روٹین بنا کے ہر نماز تو بعد منگا امام ابن تیمیہ رحمہ اللہ نے بدعت کا فتویٰ لایا۔ ابھی ایک گمشدہ موبائل ملا ہے، اس کے اندر سم بھی موجود ہے، جس بھائی کا ہو موبائل ہو وہ محمدین ابو رارا بشارت ثاقب کو نمبر بتا کر لے سکتا ہے۔ نمبر 10 کے لے آ جائے، ہمیں نا سارے آخر میرا ہے۔ بس یہ کوئی سوال تو نہیں؟ کوئی سوال تو نہیں بھائی؟ مولانا بلال حیدری صاحب حافظہ اللہ وہ فرما رہے نے، کچھ لوگوں نے سوال کیتا ہے کہ کانفرنس یہ لفظ شریعت تو ثابت ہے؟ بھائی یہ انگلش دا لفظ ہے۔ نبی علیہ السلام نے فرمایا سی، جدوں ابو داؤدی روایت ہے نا، حضرت زید بن ثابت دے بارے صحابہ کہنے گے یا رسول اللہ 11 سال دی عمر سی تے ذہین بڑے سن، کہنے گے یا رسول اللہ اینے ذہین ہے 2 دنوں چ انہوں نے 17 سورتاں حفظ کر لئیاں نے۔ نبی علیہ السلام نے فرمایا اورا پتر ان کر اسی ساڈی نا یہودیاں نال خط و کتابت ہونی ہے تے لوگ دھوکھے باز ہوندے نے تے کتے لکھائی وچ وعدہ گھاٹا نہ کرن تے پتر تو انج کر انہاں دی بولی سکھ لے۔ اور انہاں دیاں 2 بولیاں سن، ایک عبرانی ایک سریانی۔ عبرانی سی بولن والی تے سریانی سی لکھن والی۔ اور میں کئی مثال دینا ہونا جویں کلین نہیں جڑا ہوندے ہن او تالم جڑا بولدے نے، تالم جڑی لکھی ہے ہندی وانگر محسوس ہوندی ہے، ہن لکھن وچ ہور نہ اردو نہ عربی نہ پنجابی، لکھن دے او دے حرف ہی ہور نے ہندی دی طرح، تے بولن وچ دو موتیے دے لا دے 2 مشکی دے بولی پنجابی ہوندا تے لکھیا کچھ ہور ہے، لکھن والی بولی ہور پڑھن والی بولی ہور۔ حضرت زید بن ثابت رضی اللہ عنہ 17 دنوں وچ انہاں دیاں 2 بولیاں سکھ لیاں سن، بولن والی بھی لکھن والی بھی۔ ہن عربی زبان تو علاوہ دوجی زبان سکھنی جائز ہے کہ نہیں؟ بولو تے بولنی جائز ہے کہ نہیں؟ تے کانفرنس بھی جائز ہوگی۔ کانفرنس جڑی ہے انگلش ہے نا، دوجی زبان ہے نا عربی تو علاوہ۔ نبی علیہ السلام نے خود صحابی نو کیا سکھ لے، بولن والی بھی لکھن والی بھی۔ تے جنہیں سکھی آخر بول دے سن کے نہیں کہ بغیر چوپڑیاں سکھ لی نے، بول کے سکھی نے نا، تے پھر غیر عربی سکھنی جائز ہو گئی نا، بولنی جائز ہو گئی نا، تے انگلش دا لفظ کانفرنس کٹ جائز ہے۔ اور ہے سوال جی؟ میں اگے بھی کئی جگہ تے گزارش کر چکی ہاں، کیونکہ توحید دیاں جڑیاں قسماں نے نا انہاں وچوں قسم یہ بھی ہے اسماء و صفات وچ اللہ نو واحد مننا۔ حضرت شعیب علیہ السلام دی قوم اندر ایک تے ود گھٹ تولن دا گناہ سی، دوسرے نمبر تے شرک، اور شرک کیڑا سی؟ شرک فی الصفات، فی السماء والصفات۔ اللہ بھی سمد تے انہاں دا ایک بابا بھی سمد سی، اوہی نام اللہ دا اوہی بابے دا۔ بعض نام صفاتی او نے جڑے نام تے یکساں ہو جاندے نے لیکن صفت یکساں نہیں ہوندی، جی میں بندہ بھی سمیع ہے اللہ بھی سمیع ہے، لفظ یکساں ہو گیا ہے لیکن بندے دا سننا، بندے دے سننے والی صفت محدود ہے، اللہ دا سننا لا محدود ہے، صفت یکساں نہیں۔ اسی طرح انہاں جڑے اسماء نے اللہ تعالیٰ دی ذات پاک دے، انہاں اسماء و مخلوق واسطے استعمال کرنا جائز نہیں جنہاں دے اندر صفت کتے یکساں نہ ہوندی ہوئے۔ تو اللہ تعالیٰ دے کئی نام او نے جڑے کہ نبی پاک دے نامہ میں شامل کیتے۔ دراصل کچھ ساڈے علماء ہی اتے تبصرہ شروع کر دینے جی فلانے نے اینے نام لے، یار فلانے نے لکھے نے وہ لکھن نال دین بن گیا، فلانے نے غلطی بھی لگ سکتی فلانے کو، کی پرانے بندیاں تو غلطی نہیں ہو سکتی، ہوئیاں نے کئی غلطیاں ہوئیاں نے، اس واسطے لکھنا جو نبی علیہ السلام نے دسیا میرے نام اللہ نے 5 نبی پاک نے نام دسے نے، پھر اس تو بعد جڑے جڑے نام نبی علیہ السلام تو یا صحابہ تو ثابت ہوندے جان او نام نے، تے ہر صفت آپ دا نام نہیں، نام تے ہوندا جتھے کسی نہ کسی طریقے آپ نو پکاریا گیا ہوئے، مسمّا اس نام دے نام موسوم ہوئے،
اس واسطے نام دے بارے خاص دھیان رکھو، کیونکہ ایک سازش چلی ہے کہ اللہ نو نبی پاک نو ناماں وچ بھی اللہ دے برابر رکھنا، اللہ دے بھی 99 نام، نبی دے بھی 99 نام نہیں پورے 99 لبے، پھر اللہ دیاں صفتاں بھی شامل کر لیاں نے، ہو والاول والآخر والظاہر والباطن، اول آخر ظاہر باطن اس صرف اللہ ہے، اللہ تو علاوہ اور کوئی نہیں۔ ہن اوہی لفظ نبی پاک دے ناماں وچ شامل کرتے گئے، دسو کیا ہے؟ شرک فی السماء نہیں۔ اس واسطے نبی پاک علیہ السلام دینا پہلی گل تے کہ اے شرم طریقہ ہی درست ہے کہ مسجداں دیاں یا گھراں دیاں قبلے والیاں دیواراں دے اگے کوئی منقش چیز لانی یا کوئی لکھائی لانی، وہ صحیح بخاری والی روایت نہیں تو انہوں پتہ، نبی علیہ السلام نماز پڑھ رہے ہیں اپنے گھر نفلی، حضرت عائشہ نے سامنے کپڑا لایا سی نقش و نگار والا، نبی علیہ السلام نے فرمایا جو نماز سلام پھری، آپ نے فرمایا عائشہ تیرے کپڑے نقش و نگار والے نے میں نے نماز میں دھیان نہیں لائی رکھے ہے، آپ نے کپڑا اتار دیتا۔ قبلے وال جدھر نمازی دا دھیان ہونا نے نماز پڑھنی ہے، وہ دیوار بالکل صاف ہونی چاہیے۔ بھئی گل دی سمجھ آ رہی ہے نا؟ ادھر اشتہار نہیں ہونا چاہیے، ادھر فلیکساں نہیں ہونیاں چاہیے، ٹیلاں تے لکھائی نہیں ہونی چاہیے۔ اگر تساں مسجد نو مزین کرنا ہے، دائیں بائیں دیاں دیواراں انہاں تے لکھا لو، قبلے والی دیوار صاف، اور جد لکھانا بھی ہے تے او کام نہ کرو کہ نبی اللہ دے بھی نام 99 نبی دے بھی 99 اللہ تے نبی نامہ میں برابر کرنا، یہ طریقہ ٹھیک نہیں۔ حالانکہ جڑے اللہ دے 99 نام کہتے ہیں انہوں نے اپنی سوچ ہے اللہ دے نام تے لا محدود نے، اللہ دے صفاتی نامہ دی تے حد ہی کوئی نہیں۔ خود نبی علیہ السلام نے مسند احمد دی روایت، یا اللہ جڑے نام تو ظاہر کیتے ہیں، جڑے کتاباں چترے اور جڑے تیرے غیبی خزانیاں وچ نے، میں انہاں دے ذریعے تیرے تو دعا کرنا۔ نبی علیہ السلام نے خود کیا ہے کہ کئی نام اللہ نے اپنے ظاہر کیتے ہی نہیں، اس واسطے نبی پاک دے تے اللہ دے نام برابر نہیں، تے نہ برابری دی کوشش کرنی چاہیے، برابری ہی تے شرک نے اس واسطے بچنا چاہیے۔ جو نبی علیہ السلام صحابہ تو ثابت نے وہی نام آپ دے ذکر کرو۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على سید المرسلین، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، اللہم اشف مرضانا ومرضى المسلمین، اللہ بیماراں نو صحت کامل عاجل عطا فرما، یا اللہ جنہیں تیرے بندیاں بندے بیمار نے شفا دے دے، اللہ تیرا بندہ ساڈا پائی اخلاص دا پہ کر، مولانا علی شیر حیدری، اللہ تو جاننا ہے تیرا بندہ جدو گلا چلدا سی کیویں تیرے نبی دیاں نعتاں پڑھدا سی، تیری حمد دے ترانے گاندا سی، یا اللہ تو تے مردیاں نو زندہ کرن تے قادر ہے، تے کیا تو گلے دی شفا اور گلے دیاں رونقاں واپس نہیں لیا سکدا؟ ساڈا ایمان ہے تو لیا سکنا ہے، اللہ وہ بہاراں سانو اکھاں نال وکھا دے۔ اسی طرح مولانا علی شیر حیدری تیرے نبی دیاں نعتاں پڑھن، تیرا قرآن پڑھن، بیان کرن، اللہ انہاں نو شفا دے دے، انہاں دے والدین نو جنت وے سونا مقام دے دے، اور بھی جتنے مومن موخر دنیا تو جا چکے انہاں دیاں قبراں جنت دے باغیچے بنا، اے اللہ اپنی رحمت دے نال سڑیاں چھوٹیاں بڑیاں غلطیاں معاف فرما، اے اللہ دنیا آخرت دیاں پلائیاں نال مالا مال فرما، اللہ میرے بھائی محمد بن ساجد اور اس طرح ثاقب شہزاد انہاں دے رفقا ساتھی، اللہ جنہاں نے مل جل کے پروگرام دا اہتمام کیتا ہے، بزرگاں نے شفقت فرمائی، انہاں دا حوصلہ ودایا، اللہ سب دیاں محنتاں قبول فرما، صلی اللہ علی النبی وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔